اوہ درخت والا پچھ کے فیر کہی جانا، "کتا تاں نئیں کتے؟" استاد جی، ایہنے جانا وی نئیں گا۔ مٹنا۔ ایہنے بس ایداں سامنے ای بلیک ہو جانا۔ ہور کنا کو بلیک ہونا؟ ویسے تسیں اوہدا نام میرے مونہوں کدی سنیا؟ نہیں استاد جی۔ ہیں؟ توں سنیا کدی؟ استاد جی، میں، ایہہ اوہناں نے لبھایا وا۔ لوکی اوہدے توں پیسہ وی کماؤندے آ۔ ہاں جی، انٹرلوڈ چ لگا وا جی۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ ایداں دا پسند آ تہانوں، ایہہ ایداں دا بس ایہہ چار جنے بیٹھے سکون نال۔ کئیاں نوں ایہہ پسند آ، کئیاں نوں جگتاں پسند آ، کئی کہندے نیں سیریس گل کریا کرو، کئی کہندے کدھر جائیے اسیں۔ تسیں ساریاں دی رکھدے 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 اسیں آپ پتا نئیں کتھے نکل گئے آں۔ ہائے ہائے۔ ہاں جی۔ ہے نا؟ ایہہ تاں سچ ای۔ چلو فیر وی اپنا ٹائم لنگھ گیا، 3-4 سال یار، روز ملاقات والا، ایہہ وی سانوں ای شرف حاصل آ تے تہانوں ای شرف حاصل آ۔ نہیں، نہیں استاد جی۔ پورے میڈیا چ جتھے وی چینلاں تے شو ہو رہے نیں، یوٹیوباں تے ہو رہے نیں۔ کیا بات۔ تے کہ بئی روز 60 منٹ تسیں ساڈے نال رہے او کنے سال۔ ایہہ وی استاد جی اک، ہے نا؟ اور ایہدے گواہ نیں تہاڈے بچے، بیگمات، بھرا۔ ہاں جی۔ اوہ گواہ نیں کہ ایہہ جیہڑا نا ایہہ توں بغیر نئیں سی رہندا۔ ہائے، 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 ہائے۔ ایہناں دا شو ویکھدا سی۔ جیویں مینوں کئی بندے میل کردے، میرے والد صاحب جانی بھائی تہاڈا شو نئیں سی چھڈدے تے اللہ کول چلے گئے، میری والدہ اس طرح۔ ٹھیک آ، تسیں وی کہہ دینا کسے دن ایداں ای سانوں۔ اوئے ہوئے ہوئے۔ میسج کر دینا۔ واہ واہ استاد جی، نور دے مطابق گل کراں گا چہرے دے۔ دیکھو۔ اک منٹ، مینوں ایہدا لیول ودھا لین دے۔ لو جی۔ ایہہ عرضی تے نام استاد جی بنایا۔ ہاں، ہن لیول ٹھیک ہویا۔ تسیں ہیں؟ سانوں اجاگر کیتا۔ بے شک۔ بے شک۔ اج دا واقعہ دساں گا، شاید تہاڈے برادراں دے اکھاں چ استاد جی آنسو اترن۔ میرا؟ نہیں، نہیں، خود دا۔ اچھا، توں اپنا۔ جی، جی۔ محبت دا ایسا لازوال۔ تیرا تے پیدائش دا واقعہ ای نئیں ہال تک بھلن ڈیا۔ صدمے والا۔ تیری تے پیدائش دا واقعہ بھلے تے اگوں کوئی واقعہ دیکھیے۔ لازوال واقعہ سی ویسے۔ سنا دے یار کجھ۔ ہاں جی، ایہہ پیدائشی نئیں گا۔ ہاں۔ ایہہ اگیا سیگا۔ جی۔ دانش، کوئی واقعہ سنا ہن۔ استاد جی۔ اچھا، پودا گجر آ۔ ہاں جی۔ ایہہ باقاعدہ نئیں گا۔ ہاں۔ ایہہ سکیچ ای آ۔ ایہہ تر پیا بس۔ اوہنے تاں دسیا وی میرے کی، او ہو ہو، توبہ ہوئی پئی آ۔ استاد جی، ایہنے جانا وی نئیں گا۔ مٹنا۔ ایہنے بس ایداں سامنے ای بلیک ہو جانا۔ ہور کنا کو بلیک ہونا؟ ٹی وی ہو جاندا وا۔ میں غائب ہو جانا استاد جی۔ اچھا، ایہدی انج کر کے اک لیک جیہی بننی، اس توں بعد لیک انج بند ہونی، اک دانا جیہا رہ کے ایہنوں توں غائب ہو جانا۔ جداں پینل فارغ ہو جاندا۔ ہاں۔ میں غائب ہو جانا، میری ٹیپ اوتھے ای پئی ہونی۔ استاد جی، دانش ہوندا نئیں گا، واضح ہوندا وا۔ ایڈا توں کپڑے والا پی کے۔ یار، آہ اچھی گل اے، کہندا ایہہ ہوندا نئیں، ایہہ واضح ہوندا۔ ایہہ وی سامنے وی ہووے۔ نمودار ہوندا۔ ہاں جی، سامنے وی ہووے، ایداں لگدا نئیں، ہتھ لا کے، اچھا۔ استاد جی، ایہہ وی نئیں آندا۔ ہاں۔ بڑی بڑی دیر نئیں آندا۔ ہاں، کئی کئی مہینے نئیں آندا۔ توں کہ ایہہ وی نئیں آندا، دانش لے کے آندا وا۔ گجر صاحب۔ میں استاد جی اج اپنے گھر دے امور توں فارغ ہویا، اپنی بائیک اٹھائی اے، انج کر کے نکلیا استاد جی، اک نوجوان لڑکا تھک گیا۔ یار، اوہدی گل پوری ہو لین دے یار، تسیں نکی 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 وچ ٹھہر جاؤ اک منٹ۔ اچھا۔ استاد جی، اوہنے مینوں انج اگے ہو کے روکیا وے تے مینوں روکدے روکدے ای اوہنے چم لیا۔ ہیں؟ میں کہیا سی نا اکھاں چ آنسو آ جان گے، سچا واقعہ وا۔ تے اوہ بچہ ہن کیہڑے ہسپتال چ داخل اے جی؟ نہیں، استاد جی، اک نائی نوں دانش کہندا میں فیشل کراؤنا، اوہنے اپنے ہتھ وڈھ تے۔ نیکسٹ میں گئی۔ کہندا جا ہوم ڈلیوری۔ نہیں، نہیں، ہتھ اوہنے کداں وڈھ لیا؟ اک تے اوہنے وڈھ لیا۔ دوجا میں۔ تے دوجا؟ دوجا وی وڈھا لیا اوہنے۔ اچھا، وڈھا لیا کسے کول۔ اک استاد جی، اوہنے دستانے پائے سی، اوہنے لاہے، ایہنوں لگا۔ اچھا۔ ہن گل اوہنے تینوں، یار جھوٹ نہ بول، صحیح۔ میں استاد جی، میں کیہدی تہانوں میں صفائی کی دیواں، میں سچ کہن ڈیا، سچی مچی۔ پیر وی دیکھ لو جڑے ای آ۔ اوکے۔ اوہنے بھائی چم لیا تے میرے محلے توں تھوڑا جیہا فاصلہ، میں کہیا محلے دے لاگے تے لوکی پیار اینا کردے ای نئیں۔ ہاں، بھیتی ہوندے۔ گھر دے لاگے نئیں کردے، گھر دے اندر نئیں کردے۔ اچھا۔ نہیں، گجر کول رولا ای۔ استاد جی، بوٹی پی کے اک دشیزہ نوں کہی جاوے، بابا جی۔ دشیزہ نوں۔ بابا جی۔ میں بڑی مشکل ہاسا روکیا، مینوں دشیزہ تے ای آ گیا۔ ایہنے کہہ تا۔ ایہنے گل پوری کر دتی۔ نہیں گجر، سچی گل اے ایہہ۔ سچی مچی استاد جی، فیر اوہنے سیلفی لئی، فیر اوہنے کہیا کہ یار تہاڈی ٹیم۔ سیلفی لئی تے سیلفی آ گئی۔ دسو۔ کلیئر۔ اچھا، دانش تینوں کھڑا کر کے اپنے نال تصویر لے کے چلا گیا۔ ہور کوئی کیمرہ مین لبھ کے اوہنے کرایا۔ وی 3 منٹ the time لایا سی کہندے اوہنے۔ منڈا نئیں کھلوتا، اوہنے ٹائم لایا، دس یار۔ عجیب بات۔ میں ناظرین تہانوں نا کچھ دکھاؤنا چاہ رہیا۔ استاد جی، کچھ نہ کچھ تسی دکھاؤندے ای رہندے آ۔ السلام علیکم سر۔ ستا، ستا۔ اوئے، اچھا، عینک لا کے ستا بئی پتہ نہ لگے۔ اوئے، عینک لا کے ستا کہ پتہ نہ لگے۔ واہ، اچھا، واہ۔ اپنے نوں شو ویکھن ڈیا نا۔ میں ایتھوں دیکھ رہیا تے انج کر کے ہویا۔ تے اوہنوں کوئی پتہ نہیں ایتھے کی ہو رہیا، کی نہیں ہو رہیا۔ ایہہ وی نیٹ ورک لا لئی آ۔ آہو، قسم اے وی۔ اچھا۔ استاد جی، اوہنے کہیا کہ تہاڈی ٹیم یار بڑی شاندار آ۔ ہاں۔ ساڈا اک ماموں کوئی بیمار سیگا باہر دے ملک، ہاں۔ اوہنوں اسی واپس بلایا تے کہندا اوہنے شو کڈھ کے دکھایا کہ یار تہاڈے فیصل آباد والے بندیاں دی وجہ توں میں اوتھے خوش رہیا۔ کتھے؟ باہر دے ملک۔ اوئے، اچھا۔ اوتھے اوہدے کم شم ڈاؤن ہو گئے نا، تے اوہ پریشان ہو گیا۔ اچھا، اچھا، اچھا۔ بیمار ہو گیا، فیر اوہناں نے واپس بلا لیا۔ اوکے، اوکے، اوکے۔ اوہنوں واپس بلا لیا۔ چلو، شو دی حد تک استاد جی پتہ لگ گیا۔ چمن دا کی مقصد؟ اوہنے اوئے، زندگی بچائی اوہناں دی۔ اوہدا دینی توں ودھ نہیں سہی۔ اوہدا ماموں سی، ماما، دو واری ماما ماما کہو تے ماموں بندا۔ اک واری۔ ماما، یعنی امی۔ بابا۔ دو واری ماں کہو تے ماما بندا، ماں، ماں۔ ہاں جی۔ تے منہ نہ چمے او۔ واقعی استاد جی دلیر۔ نہیں، نہیں، بچے تے ماموں جی سی، کالو، دانش صاحب، تہانوں کیوں چم کے چلا گیا بچہ؟ یار، دیکھو نا، اوہنے کہیا کہ تسی اوس ہیرے دے نال بیٹھدے او۔ استاد جی، فیئر اینڈ لولی گھول کے پیندے آ، کہندا میں اندروں چٹا ہونا۔ دانش، معذرت، گیس the connection کرنا ہوندا، پہلے تیرے ورگا گوڈا جیہا ٹنگ کے جاندے۔ یار، عباس ورگا بندہ فیئر اینڈ لولی جاوے نا لین، تے استاد جی ٹیوب نہیں دیندے، ٹکی دیندے آ۔ جا کے لا لا۔ فیئر اینڈ لولی دی دھونی لے رہیا کول اندر۔ نال ایہہ وی کر رہیا۔ یار دس۔ استاد جی، تسی نہ کرو، ایداں لگدا برانڈنگ کرن ڈئے تسی فیر۔ میڈیکل سٹور جا کے نا اک فیئر اینڈ لولی نہیں کہندا، فیئر اینڈ لولی آئی کتے۔ فیئر اینڈ لولی کتے؟ ایہدی سس نے ویاہ والے دن ایہدا متھا چمیا۔ ہن سساں کداں دیاں ہوندیاں نیں، 60 سال، 65 سال عمر۔ ہاں جی۔ وچاری، ڈھلیاں ڈھلیاں ہوندیاں ماواں ساڈیاں۔ ایہہ آرام آرام نال انج انج۔ اوہنے کہیا، "بسم اللہ، میرا پت آیا۔" اوہنے دانش دا متھا چمیا۔ اکدم کردی۔ ایکٹیو ہو گئی۔ اوہناں نے کہیا، "امی نوں کی ہویا؟" نہیں استاد جی، دانش نا اوہ ہر اک نے شیر بن گئی۔ ہیں؟ شیر بن گئی۔ دانش نا، دانش باربیکیو والے دے کول کھلوتا، اوہنے ہلکی جیہی پکھی ایہنوں وی جھلنی شروع کرتی، ایہہ وی بلن لگ گیا نال۔ لیکن میں ایہہ حیران آں کہ دیکھو اج سموسیاں والے the level استاد جی باربیکیو تک لے آئے آ۔ توں ایہہ تاں دیکھ نا، دانش وی بچے چمن ڈئے آ۔ سس نے استاد جی خوشی نال کتے بوسہ لے لیا وا۔ ہاں۔ تے اگلے دن اینڈریو سائمنڈ بنی پھرے، اینا برنول لایا۔ سڑ گئے۔ اچھا استاد جی، بھا جی دی ڈیمانڈ آ کچھ۔ کچھ کہنا چاہتے ہیں؟ ڈیمانڈ نہیں کوئی وی، کہندے مطلب کوئی وی ڈیمانڈ۔ کہندا جی ساڈا، میرا استاد جی کسوٹی نہیں کھیلدے، مینوں کسوٹی دا کہو، میں کہیا اج ای کھیل لینے۔ اوہ کہندے اگنور کر رہے مینوں جدوں دا۔ نہیں استاد جی، ایہہ مینوں کہندے سی، کہندا کسوٹی استاد جی نے ہن کھیلنی آ۔ اوہ استاد جی کہندے جیہڑی دفتر چوں شے گواچدی میں اوہ لبھایا کرنی۔ تے فیر اوہ کسوٹی تاں کوئی لاؤنا پت، 15 جانی، ہتھ لبھ جانی تیرے۔ ایہدا مطلب اوہ فیر کسوٹیاں پینیاں تینوں۔ اچھا، اچھا، اچھا۔ سنگھن والی کسوٹی اے۔ ہاں۔ ہاں۔ چور لبھنا، ٹھیک۔ اچھا، کسوٹی کھیڈیے؟ چلو کھیڈ لینے۔ کی لبھاواں؟ جانور کہ استاد جی، جانور۔ حشرات یا کوئی انسان؟ کوئی وی لبادہ تسی۔ لبادہ۔ کوئی لبادہ اوڑھیا کوئی وی لبادہ اوڑھ لواں۔ ہاں جی، مطلب نہیں، جانور۔ جانور استاد جی، میں جانور تے ٹھیک آ، میں جت جانا واں۔ اچھا، جانور دو لتاں والا لبھاواں کہ چار لتاں والا؟ ہاں۔ استاد جی، آل راؤنڈر ہووے، بھلا بائی ویلر ہووے۔ مطلب جنیاں مرضی لتاں ہون، کئیاں دیاں بہتیاں وا۔ جانور ہووے۔ ہاں جی، جانور۔ لتاں نال نہ اوہدا کنکشن ہووے۔ لے، اوہ مرے ٹپوسیاں والا جانور فیر کیہڑا وا؟ نہیں، مکمل جانور۔ پلین، پلین۔ ہاں، نہیں، نہیں۔ کوئی وی۔ ہاں، کوئی وی۔ کوئی وی۔ مچھلی وی وچ ای جانور ای آ۔ ہٹ۔ مچھلی وی وچ ای۔ ہاں جی۔ چلو مچھلی لبھاؤنے آں۔ ایہہ استاد جی شاید لبھ لوے۔ 2.5 لکھ قسماں نیں۔ ہاں۔ ہاں، قسم دا نہیں مینوں پتا، قسم لبھاؤ۔ کھگا۔ اوہنوں نہیں پتا قسم دا۔ ایہنوں جانور اوہ لبھاؤنے جیہڑا ایہنوں یاد ہووے، ایہنوں پتا ہووے۔ جیہڑا ایہنے کھادا ہووے۔ نہیں، نہیں، اوہ نہیں۔ گھوڑا لبھا دیو فیر۔ گھوڑا لبھا دیو۔ نہیں، نہیں، استاد جی۔ اوہدے نالوں کھوتا صحیح آ۔ ڈائناسور لبھاؤ ایہنوں۔ پرانا جانور۔ استاد جی، تہانوں کہندے آں۔ میں میسج کر دیاں، ناظرین نوں میسج کر دیاں۔ تے جانور پرندہ مکس ای آ ایہہ۔ کنڈ نہ لوا دئیں، ہن لبھنا ای۔ او یار، اوہ جانور سوچ کے بیٹھا وا استاد جی، جیہڑا مرضی لبھا لین، اوہنوں پتہ کیہڑا وا۔ سانوں تیرے نالج تے دماغ تے شک کوئی نہیں، لیکن اودھر وی شک۔ جانور والا تینوں پتہ آپاں گھروں ای پھڑ لیا۔ Keep it up, keep it up. میں ہنٹ دتا سی اک استاد۔ اوہ شروع چ ای آپاں تیاری کیتی ہوئی، اوہنوں پتہ وا کیہڑا جانور آ۔ اچھا، توں چیل ای دسنی آ۔ تیسرے سوال چ یار، اک منٹ۔ تے میں ایتکی اجازت لینی استاد جی کولوں، میں رائے لے سکدا واں؟ رائے میرے کولوں؟ نہیں، تہاڈے کولوں کاہتوں استاد جی، ایہہ تے غلطی ملنی آ۔ توں ایداں، اج ایداں کردے آں، جانور لبھاؤندا دانش، آپاں دوویں لبھدے۔ اوئے ہوئے ہوئے۔ چلو جی۔ چل بئی۔ گجر۔ آ تینوں استاد جی نے جانور سینڈ کرتا جی۔ میں وی گجر۔ توں اوہنوں شراز نوں سینڈ کر دے جانور پہلے اپنے فون، یا ایتھے لکھ دے، ایتھوں کر دے، لے۔ ایتھے لکھ کے جانور سینڈ کر کے موبائل اپنے کول رکھ لا۔ استاد جی، میں دانش نوں مشورہ دے سکدا اٹھ کے جانور دا؟ ہاں، توں استاد جی، میں توں دس سکدا کن چ اوہدے؟ توں لکھ دے ایہدے تے، لکھ یار کے مینوں۔ لکھنا نہیں نا آؤنا۔ اوئے، اوہدے سامنے کاہتوں لکھن ڈیا واں؟ جے لبھ جان تاں مینوں پھڑ لئیں۔ اوہ کوئی وی مٹھے لکھ دے، کوئی وی لکھ دے توں۔ اوہ تینوں پتہ وا، میں کن چ دس سکدا۔ چل دس دے، دس دے۔ ہے نا؟ ہے نا؟ ہاں، اوہدا نام نہیں اوہنوں پتہ۔ اوہ تاں مینوں آپ نہیں پتہ، میں لبھان بھلا کی لگا۔ استاد جی، ایہناں نے باہروں لبھاؤنا جے، ویکھ لیو بھلا۔ اوہ باہروں کتے بیٹھے، اوہ جانور دوزخ چ رہندا۔ ایہناں نے باہروں بھیتی لبھاؤنا، ویکھ لیو بھلا۔ ہاں بھائی، ٹرائی کردے سن۔ لگ گیا پتہ، لگ گیا پتہ۔ کیہڑا؟ لگ گیا۔ چپ کر جا توں۔ چپ ای کر جا، کیہڑا جانور آ؟ ٹھیک آ، اوکے۔ چلو جی۔ مزہ آئے گا۔ موبائل تاں دے دے ہن۔ لبھ لینا آپاں، 200 تے سوال آ۔ ہاں جی۔ 200؟ جانور۔ ہاں۔ جمعے بازار چ کسوٹی ہو رہی۔ استاد جی، 20 سوال یار، 25 کر لیندے آں۔ نہیں، نہیں، نہیں۔ ایدھر 15، 5 ایدھر، بس۔ نہیں، نہیں، استاد جی نوں 20 لہدا دو، 20 میرے لہدا۔ ہاں۔ لو جی۔ ہاں جی۔ 20 اوہدے، 20 میرے۔ نہیں۔ بھائی، اسیں جانوراں نال اینی ساڈی واقفی اوہناں نے، استاد جی نے اپنا لبھنا، میں اپنا۔ وائرل جانور لبھایا۔ وائرل آ، اسیں ایہنوں جاندے آں۔ فل۔ ساڈے نال ملاقات ہیگی اوہدی؟ مطلب کہ سوال اوہدا ناں پتہ سانوں؟ ہاں جی، ہاں۔ ہاں جی، تسیں ویکھیا وا استاد جی، ویکھیا ہویا تسیں۔ اج پہلے میں لبھدا۔ خاص جنگلاں چ رہن لئی مشہور آ؟ اک سوال۔ کہہ وی سکدے آں، دانش بھائی۔ نہیں، خاص۔ نہیں، نہیں، ایہہ تے ویسے میں دوستانہ طور تے پچھیا وا۔ اک ہو گیا۔ اک گیا، اک گیا۔ استاد جی، اک گیا۔ اک گیا۔ ایہہ تے میں ویسے تہاڈے نال تعلق آ، میں تد پچھیا۔ ٹرائبل۔ ساڈا تعلق نہیں۔ ٹرائبل آ۔ میں تہانوں پچھ رہیا بئی جانور لبھا رہے نا۔ ادھا کلیئر کر لیا اوہدا کہ جنگل والا کہ آ روٹین والا وا۔ ادھا کلیئر ہو گیا۔ استاد جی، اک میں وی پچھ لینا فیر۔ ایہہ فن دنیا چ ہے وا؟ کد تے بنیا وا؟ مطلب کھلو جا۔ سرکس جیہڑی ہوندی آ۔ سرکس؟ ہاں جی، آ فرض جے۔ دو سوال آ یار، سو فن دنیا لہدا سوال آ، سرکس لہدا سوال آ۔ فن دنیا چ ہو سکدا وا۔ فن دنیا۔ او یار، توں چھیتی دس نا توں تے۔ سرکس چ نہیں۔ ایہہ فن۔ تن سوال ہو گئے جی، اک، دو، تن۔ ایہہ تے پوٹے۔ میرا پہلا نہیں ہیگا۔ اوہ تے اک میں بھائی چارے آتا۔ ریڑھے پایا کم۔ آ بھائی چارے چ پچھیا۔ دے دے، اک سوال دے دے۔ اچھا جی، فیصل آباد چ ہے اوہ؟ لے مینوں بھاویں ہن توں صرف اک سوال ہور دے دے۔ 20 توں وی علاوہ۔ آہو۔ لو جی، اک ایدھر ہو گیا، دو ایدھر ہو گئے۔ چار ہو گئے ایداں۔ چار۔ دو تسیں۔ اک میرا ہویا ہلے۔ یار، استاد جی دا اک پایا وا نا۔ اچھا، اوہ اک، چلو اک ہو گیا۔ اک ہویا۔ میں گندا واں یار، تن ہو گئے سوال۔ اچھا جی، حلال آ؟ ہائے، ہائے۔ نہیں۔ لے، اگلے سوال چ میں تینوں دس دینا ای۔ مینوں لگدا ہاسے ہاسے سارے جاندے رہنے۔ فیصل آباد چ وی ہیگا وا، حلال وی نہیں۔ ہاں۔ یعنی کھوتا، کتا، بلی۔ بلی۔ وائرل جانور۔ چوہا۔ اچھا جی، اوہدا وزن ہاں، ہاں۔ 5 کلو توں اتے آ؟ نہیں۔ نہیں۔ لو جی۔ ہن استاد جی نے ایہہ پچھنا، میں اوتھے ڈبنگ کیتی آ۔ اوہ نہیں ہے۔ یعنی جدوں فل جوان ہوندا، یعنی 5 کلو توں اتے نہیں نا ہوندا، جدوں اپنی اک پوری پوزیشن، ہن توں ایہہ نہ کہ میں اینے کو بچے دا دس دیندا۔ نہیں، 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 نہیں۔ جم وی کرے تے نہیں 5 کلو۔ نہیں 5 کلو۔ اچھا، 5 کلو نہیں۔ ایہنوں وی پچھ، اسرائیل دا وا۔ ایہہ جوڑا یا اوہ سنگل آ، ایہہ وی وچ ای پچھ لو۔ نہیں، نہیں، جوڑ، توں اپنے پچھ نا۔ ہاں جی، ایہہ اوہ جوڑا وا، فیمیل میل آ کہ اوہ کلا میل ای آ؟ ایہہ دو سوال آ یار۔ یار، اوہ اکو ای، ساریاں دا جوڑا ای ہوندا وا استاد جی، سوال۔ نہیں، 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 کھچراں دا نہیں ہوندا ہن۔ کھچر دا جوڑا نہیں ہوندا۔ اوہ ہے وی تے نہیں نا۔ آہو۔ جوڑا وا۔ تن سوال ہو گئے۔ چار ہو گئے یار مٹھے۔ استاد جی دا اک پہلاں۔ قاتلانہ، قاتلانہ ہے وا۔ لو جی۔ قاتلانہ اوہ رات یہ دل قاتلانہ۔ ہاں جی، استاد جی، اوہ بندے لئی نقصان دہ، ایہناں نوں پچھ لو۔ ہاں جی۔ جاندار آ۔ استاد جی، اوہ نقصان دہ نہیں اے، لیکن جے اوہنوں تسیں چھیڑو تے فیر ہوئے وی جاندا۔ کر وی سکدا۔ ایداں دے فیر سارے نقصان دہ آ نا، ہن چار ہو گئے سوال۔ اچھا، چوڑے رخ آ کہ لمے رخ؟ ٹھہر جا۔ یعنی ایس رخ آ کہ انج نا کا بس۔ اچھا، چل میں دسدا۔ اوہ ویکھن چ زیادہ چوڑے رخ لگدا یا ایس رخ لگدا؟ یعنی اوہدا منہ میرے ول آ تے دیکھن چ زیادہ اوہ لمے رخ لگدا وا یا انج لگدا وا کتے؟ اک پچھو۔ ہاں۔ لمے رخ کہ ڈبہ ٹائپ؟ ہاں، ہاں، ٹھہر جا۔ اچھا، اوہنوں اگر میں انج پھڑ کے ایس رخ رکھ لواں، یعنی اوہدا منہ ایں نوں کر لواں، پوچھ ایں نوں کر لواں یا ایں، تے اوہ واہوا لما لگدا وا یا اینا کو؟ اچھا، اینا کو آ؟ اینا وی ہو جاندا وا۔ ہو جاندا وا۔ کدی کتے ہو جاندا وا۔ اینا؟ لیکن روٹین چ نہیں۔ سوال پنج ہو گئے آ۔ اوہ لو ہے۔ Fit fit. یار، تے میں ویسے دو سوال پائی جاواں۔ میرے کنے ہو گئے آ؟ تیرے پنج ہو گئے، حالانکہ لاگے لاگے وی۔ ایہہ جانور۔ اچھا، میں اوہنوں کہیا اینا کو آ، اوہنے کہیا وی ہو جاندا وا۔ کیہڑا آ گیا ایسا فلیکسیبل؟ اوہ تسیں منو گے وی ہاں۔ ہیں؟ ہیگا۔ ہو جاندا توں مراد بھلا کی ہے کہ with the passage of time، ہاں، بڑھتی ہوئی عمر کے ساتھ بڑھتا ہے نا۔ لیکن اوہ ہوندا نہیں اینا۔ نہیں، نہیں، ہو جاندا یار۔ ہو جاندا، لیکن بہت گھٹ یار، جتھوں پکڑ ہو جانی آ۔ نہیں ہوندی، 1 فٹ دا اوہناں نے 1 فٹ کہیا۔ اوہ تاں لکھیا وی ہویا، ہاں، کتاباں چ۔ چوہا نہیں ہیگا۔ چوہا نہیں آ۔ ٹھیک اے جی، چوہا ایڈا نہیں ہوندا۔ تے فیر تسیں چال چونک والے نہیں دیکھے؟ اوئے، توبہ، پہلوان چوہے۔ نہیں، نہیں، فیر وی ایڈا نہیں ہوندا۔ اوہ جم کردے آ۔ بلی تے ہوندی ایڈی اے، ایڈی وی ہوندی، ایڈی وی ہوندی۔ استاد جی، آہ سونڈا جیہڑا، ایہہ جانور۔ اوہ وڑ گیا سونڈا۔ سونڈا کیہڑا؟ ایہہ جانوراں چ ہی اوہ توں اپنے پچھ۔ آہو، ایہہ وی جانوراں چ ہی ہوندا۔ ایہہ سونڈا وا۔ نہیں۔ نہیں جی، چھ۔ چھ ہو گئے آ، ککھ وی نہیں۔ 5 کلو توں تھلے آ۔ 5 کلو توں تھلے۔ اوہ کہندا جڈا مرضی وڈا ہو جاوے، تد وی 5 کلو نہیں ہوندا۔ ایہہ ہوندا وی ایڈا گا۔ حرام۔ ماشاءاللہ، چھ چھ سوال ہو گئے، جانور۔ حرام وی آ۔ حرام وی آ ایہہ۔ بھا جی، بلی تے نہیں نا؟ ویسے پچھ رہیا۔ ہاں، ٹھیک۔ بلی نہیں آ۔ اسیں کیہڑے کوئی ہاں نہ کیتی۔ ٹھیک اے، ٹھیک اے، اوہنے کرتا، کہندا نہیں۔ میرا چوہا۔ اوئے، میرا چوہا۔ اوہ میرا سلطان آ۔ استاد جی، اک منٹ، بلی دا تسیں کہیا وا، لیکن چلو، توں کہہ تا نا۔ ہاں۔ بس اسیں کوئی ہاں نہ نہیں کیتی۔ بلی نہیں آ۔ اسیں ہاں نہ نہیں کیتی۔ توں کالو سر ہلا ہلا کے نہیں، ہاں نہ نہیں کیتی، میں واضح کرتا وا۔ پانی چ رہندا وا، پانی چ؟ نہیں۔ توں مطلب گلاس بھرنا ہونا اوہدے کولوں؟ نہیں، پانی چ نہیں رہندا۔ توں باہر کڈھ کے نچوڑنا اوہنوں۔ آہو۔ اوہدے اتے کنڈے لگے ہوندے آ؟ نہیں۔ نہیں استاد جی۔ تہانوں مینوں پتا سی استاد جی ذہن چ آؤنا اے۔ کنے ہو گئے؟ ست۔ دو ہویا۔ ست۔ پنج توں بعد۔ ست سوال ہو گئے۔ ست، ست۔ چلو۔ ست۔ چلو، اسیں کیہڑا لبھ اوہ درخت تے چڑھ 43 رہ گئے پچھے۔ درخت تے چڑھ جاندا۔ میری گل سن۔ ہاں۔ میں ویکھیا نا۔ درخت تے چڑھ جاندا۔ اوہ چڑھ جاندا اوہ جتھے مرضی۔ کندھاں تے چڑھ جاندا، جتھے مرضی چڑھا لو۔ توں کیبل صحیح کراؤنی اے، جواب دے۔ کندھاں تے وی چڑھ جاندا۔ یار کالو، توں کی اے یار؟ نہیں، نہیں، کندھاں تے کون چڑھدا؟ آ یار، جا یار کالو۔ کندھاں تے چھپکلی۔ اوہ نہیں سنیا، نہیں سنیا، قسم نہیں سنیا۔ یار، جا یار کالو۔ نہیں سنیا، اوہناں نے نہیں سنیا۔ منہ نکل گیا یار۔ کندھ تے وی چڑھ جاندا، چھپکلی تے ایڈی کو ہوندی اے۔ ہاں جی، چھپکلی۔ ایہہ پہاڑاں چ رہ لیندا وا۔ چل۔ اوہ فیصل آباد چ آ اوہ ایس ٹائم۔ S time. ہاں۔ توں کرائے تے پہاڑ لے کے دینا؟ یار، کندھ تے کیہڑا چڑھ مر گیا یار۔ کندھ تے۔ سپ ہی۔ سپ۔ اوہ تے ایڈا وڈا وی ہو جاندا وا۔ استاد جی، سپ تے فیر جیہڑا مرضی کر لو۔ اوہ لمے رخ۔ نہیں، ٹھیک اے، مینوں توں کیو دے دینا، توں پہلے جیہڑا انج انج کر دینا، مینوں سمجھ آ جاندی۔ یار، ایہنوں اٹھا دو استاد جی، ایہہ سارا ضائع کری جاندے۔ میں جدوں استاد جی دے اکھاں چ اکھاں پیندے، میرے کول نہیں رہ ہوندا یار۔ نہ، نہ۔ میں ایدھر منہ کر، بس توں مینوں پچھ، توں دس، استاد جی، تسیں دانش کول پچھو۔ اوئے، بول لمکائی اے نا، توں سیٹیاں سکھاؤنا۔ ہن جیہڑا ایہنے سوال پچھنا نا، میں اوسے ٹائم دس دینا۔ اچھا، ٹھہر جو، ٹھہر جو۔ استاد جی، قاتلانہ دا نہیں مینوں سمجھ۔ ٹھہر جا، قاتلانہ نوں چھڈ۔ پالتو آ؟ ہاں۔ نہیں۔ نہیں، پالتو نہیں۔ ماشاءاللہ، اٹھ گئے، پچھے رہ گئے۔ لبھ گیا ہن تے۔ دو دو رہ گئے آ۔ پالتو وی نہیں گا۔ پالتو وی نہیں۔ آلتو نہ پالتو، آئی بلا ٹالتو آ۔ توں چپ رہ۔ میں ایہدے بلھاں تے چھتر مارنے۔ یار، میں چپ آں۔ ہاں۔ او توں وی پچھ لے، تیری بیٹری مکی آ۔ او تسیں وی سوچو کچھ۔ اوہ پیدا ہوندا وا کہ آنڈے چ ہوندا وا؟ نہیں، اوہ دسو نا ایہہ۔ ڈلیوری بوائے دے کے جاندا وا۔ اوہ جیتو پاکستان چوں نکلدا وا، آنڈے چ نہیں آؤندا۔ کہندا پیدا ہوندا وا کہ آنڈے چ آؤندا وا۔ یعنی جیویں بندہ کہندا رکشے چ آؤندا وا، موٹر سائیکل تے آؤندا وا، پیدل آؤندا کہ رکشے چ آؤندا؟ فیر بندہ پچھے آنڈے چ امی بھردی آ اوہ۔ چلو دسو بھا جی، یعنی اوہدی آنڈے چوں؟ نو آنڈا نا۔ اچھا، یعنی آنڈے توں باہر آ، آنڈے۔ آنڈے توں باہر آ۔ کنے ہو گئے؟ نو ہو گئے بھا جی۔ نو ہو گئے، اک رہ گیا۔ 11 پئے ہلے، میں لاگے پہنچیا واں میں۔ میرے کنے آ؟ تہاڈے استاد جی اٹھ ہوئے۔ او، میرے ہلے رہ گئے۔ 12 رہ گئے۔ 12 نے۔ 12۔ اوئے ہوئے۔ اچھا۔ ہاں جی۔ اوہ کسے فلم چ آیا وا؟ ہاں جی۔ اوہ بیٹی فلم چ آیا وا۔ ہاں، ہاں، ہاں۔ بیٹی فلم چ کہندے۔ مشہوریاں چ وی۔ مشہوریاں چ، ہر پاسے لا لو، ڈرامیاں چ وی۔ بلی آ۔ بلی، مشہوریاں۔ توں کاہتوں اینا واضح کرن ڈیا وا؟ کی کہندا؟ فلانیاں چ وی آیا، فلانیاں چ وی آیا۔ اوہ میں اچھا، اوہدے سنگ آ کہ اوہدی سونڈ آ؟ اک منٹ آ جا، میں ایہدی ریکارڈنگ پچھے کر کے دیکھ لینے کی کہیا۔ 10 سوال ہو گئے آ۔ 10 سوال ہو گئے، 11واں وی ایہنے کرتا وا کی۔ ہاں جی، اوہ سنگ آ اوہدے کہ سنگاں والا کہ سونڈ والا وا؟ نہیں، سنگ، ایڈے کو دی کیہڑی سونڈ ہوندی آ؟ نہ سنگ والا، نہ سونڈ والا، ایہدے دو گن لا سوال۔ سنگ وی ہووے یا توں ہیلپ لے کے دینا اوہنوں۔ استاد جی، ہن جانوراں دو سوال گنیں، دو۔ 5 کلو دا جانور، اوہدے تے سنگ کی کرنے توں؟ 5 کلو دا جانور، اوہدی سونڈ دیکھی کنے کو لگی ہووے اگے کسے جانور دی؟ اوہ وی ہے کسے سنگ مارے تے پچھے چکیا جاوے۔ استاد جی نوں کھجا تا مرے۔ 5 کلو دے جانور نوں کہندا سونڈ والا وا۔ یار، ایہنے استاد جی نوں کھجایا، 12 کر ایہدے۔ پالتو نہیں گا۔ پالتو نہیں گا۔ ذہن چ رکھ، لوکی گھراں چ نہیں پالدے۔ خطرناک آ۔ ہاں، کوئی اوہدے چ ہے رولا، جے اوہنوں چھیڑو چھوڑو تے پیندا وی آ۔ استاد جی، اینے کو جانور نے کیہڑا کوپا کڈھ لینا وی تھر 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 تھر۔ نہیں، نہیں بھا جی، اینا کو جانور ہوندا اے۔ تیری سوچ آ۔ ٹھونہا ایڈا کو ہوندا۔ ہاں، لیکن اینا کو جانور کوئی وی خطرناک نہیں ہے۔ ہے، بڑے بڑے۔ ڈنگ ڈونگ والا پچھ کہ ہے کہ نہیں؟ نہیں۔ اوئے نیولا۔ کنے سوال ہو گئے؟ استاد جی دے ماشاءاللہ نو ہو گئے نیں جی۔ نو تے اگے سی۔ نہیں، 10 ہو گئے۔ میں ہن ایز اے سنگر میں بھانی مارنا۔ نہیں بھا جی، میں تہانوں جواب دتا وا۔ نیولا۔ تسی جواب ہی نہیں، جواب نہیں دتا، میں تہانوں سوال کیتا۔ نہیں، نہیں، استاد جی، نہیں، ٹھہر جا، میں تہانوں سوال کیتا۔ استاد جی، تسی اینڈ تے نیولا نکل آیا، فیر ایہہ نہ کہنا کہ ساڈا نیولا ہی۔ نہیں، ڈیوڈ۔ ہاں۔ میں تہانوں سوال کیتا وا۔ ڈبل۔ میں تہانوں دسیا وا۔ ڈبل نہ تیر چلاؤ۔ نہیں، ایہہ گل کنفرم کر لو، اینڈ تے فیر نکلے، تسی ایہہ نہیں کہنا کہ اسی دستا وا۔ اچھا، نیولا ہی ہے نا؟ کی؟ نہیں، نہیں۔ ایہہ سوال آ۔ کہندا نہیں، نہیں۔ صحیح دس، کالو نیولا وا؟ یار۔ کالو، توں اکھاں تھلے کر یار۔ میں ہے نہیں وچ گیم دے۔ یار، میری گل سن، اک جانور چھٹی کر کے گھر چلو، فیر لبھے گا؟ او، اک منٹ، ہن اوہ وی لبھن دے نا۔ لو جی، اک منٹ آ جاؤ۔ کالو، توں میرا دیکھنا بس۔ میں تے ایہناں نوں لبھا دینا استاد جی۔ نہیں، نہیں، میں تینوں کہنا، توں میرا دیکھی جانا بس۔ شیر۔ نہیں، کنے ہو گئے؟ ٹھہر جا۔ میں سچ گننے آ۔ بکری۔ 12۔ نیولا۔ نیولا، پچھ لیا نیولا بھا جی۔ نیولا ہی آ استاد۔ نیولا۔ چلو بھا جی، میرا جواب ہے نیولا۔ کنے ہو گئے؟ 14، 15 ہو گئے۔ نہیں۔ اچھا، گل سن لو، گل سن لو، گل سن لو۔ 20 توں بعد میں جواب دینا۔ نہیں، نہیں، ایہہ سوال ہن ہو سوال تاں میں کیتا ہی نہیں۔ تسی کہیا۔ تسی کہیا۔ نہیں، میں تینوں پچھیا وا بھئی کیا نیولا وا؟ تسی سوچیا استاد جی۔ ہاں، ٹھیک ہے۔ نہیں، ایہہ نہیں، فیر میں ایہناں دے اسی کنیاں گلاں کرن ڈئے۔ اک منٹ، استاد جی، اوہنوں وی پچھ لاں، توں ٹہاڈی مہربانی۔ باہر پچھ یار۔ مگرمچھ آ۔ اوئے، توں میرے مگر مگرمچھ رہ بس۔ نہیں، نہیں۔ مگرمچھ دے۔ یار، اس بھائی دے ماشاءاللہ 13 ہو گئے آ۔ چلو، ست تے رہ گئے۔ حرام آ، جانور دی چنجھ وی لبھی ہووے۔ ہن اوہ وی استاد جی وی لبھن دے۔ سالیا، توں کیہڑے دیکھے لوکاں نے؟ 5 کلو توں تھلے والا مگرمچھ کیہڑا دیکھیا توں؟ تہاڈا وی نیولا ہے ہی سیگا۔ نیولا تے بندا وا 5 کلو توں تھلے۔ ہاں جی۔ اور اوہنے کہیا جدوں اوہنوں کوئی چھیڑو تے اودوں ماردا وی آ۔ تے مگرمچھ فیر اوہ وڈا ہووے تاں ایڈا، نیولا ایڈا کو نہیں ہوندا، نیولا ایڈا وڈا ہو جاندا۔ اوہ مگرمچھ وی چھوٹے لبھ جاندے آ۔ کتھوں؟ جھنگ روڈ توں لبھ جاندے آ موٹر مارکیٹ چ۔ جے اوہ ماردا نا چھیڑن نال، تے اوہ پیار کرن نال دوستی وی کر لیندا اے۔ تہانوں اک ہنٹ دے دتا۔ پہلے میں تینوں کہیا پالتو، توں کہیا نہیں۔ نہیں۔ نہیں، پالتو نہیں ہیگا۔ پالتو اوہناں نے گھراں چ رکھ سکی، اوہ گھر چ نہیں رکھ سکدے تسی۔ نامینیٹ کر کے کدی گھر چ نہیں رکھیا۔ میں یعنی کہ اس لئی تہانوں فیصل آباد چ وی ہے وا۔ ہے وا۔ اوہ مشہور، اچھا، مشہور التحت اللفظ آ، مطلب عام، زد عام آ زباناں دے۔ کنے ہو گئے؟ 16 ہو گئے۔ 16۔ تیری ایہہ۔ ہاں جی۔ اوئے یار، آہ دیکھو، نہیں، میں اک ہراسان دی کوشش کیتی سی۔ ہراساں نہ کرو۔ ایسا کیہڑا آ گیا؟ کالو خاموش۔ جیہنوں میں نہیں جاندا۔ اچھا، استاد جی، میرا وی اک، ایہہ اوہ چک والا وا کہ ڈنگ والا وا؟ نہیں بھا جی، زبان ماردا۔ ایہہ کنے سوال ہو گئے ایہدے؟ 17۔ 17 ہو گئے۔ 17 ہو گئے۔ 16، 16۔ یار، میں تاں ہن 14 وی جانور میں کڈھ کے دین رہیا۔ دانش، 17 ہو گئے یار۔ دندی والا۔ چک والا۔ یار، اک منٹ گل سن، پہلے نا مسلسل ایہدے کول سوال پچھ، استاد جی نوں آپاں ذرا ایہنوں پچھ ذرا، 16 ہو گئے نیں۔ یعنی کہ جداں آہ کتے دا چک مشہور آ۔ ہاں جی۔ ایداں اوہ مشہور۔ بھا جی، ایہدے سوالاں دا میں ذمہ دار نہیں۔ 17 ہو گئے جی، مشہور نہیں ہے۔ او یار، اوہنے پچھیا کدوں تینوں؟ نہیں استاد جی، فیر نہیں، نہیں، اوہنے ویسے جیویں ایداں تے دنیا دی وڈی وڈی کسوٹی چ وی لوکی کہندے یار جیویں جیسے۔ اچھا استاد جی، اپنی واری جدوں تسیں ہوندے او، اوہنے انج کیتا، پہلاں استاد جی نوں سوال۔ نہیں، نہیں، اوہنے تینوں سوال کیتا وا۔ ہاں جی۔ سوال۔ استاد جی، میں پہلے کہیا سی، میں کہیا رائے کر سکدے آں۔ ہاں جی، اوہ وی رائے کر لا توں۔ اوکے ہو گیا یار، اک سوال کٹ تا یار، فیر 15 ہی آ۔ چل پچھ جا۔ ہاں، 15 ہوئے، چلو پنج پئے میرے، پنج۔ چل پچھ، پچھ۔ ہاں جی، ہن چک۔ اچھا، اوہ تے چھڈی جا رہے آ، میرے نہیں چھڈ۔ استاد جی، تہاڈا میں اک چھڈیا سی، اوہ لیکن نیا سی بہت سر تے ہو گیا۔ چلو جی۔ ایہہ چک والا نہیں آ۔ استاد جی، تہاڈا وی لاگے پہنچیا پیا جانور، میرا وی لاگے۔ اوہ اوہنے جانا وا جانور، اسیں صرف 2 منٹ دا کہہ کے لیاندا وا۔ دندی نہ وڈھ دے وچ، بہتا لاگے آ گئے۔ اچھا، اوہ برصغیر چ پایا جاندا وا؟ برصغیر۔ مطلب، اچھا سوال۔ بڑے ایشیا چ۔ کنے ہو گئے ہن؟ 16 ہو گئے؟ ہو گئے ہن؟ ہاں جی۔ چلو، شکر۔ 16، چار پئے آ، لاگے آ۔ معافی۔ کالو، میں تیرے جی مینوں دیکھدے۔ مصطفیٰ قریشی والیاں انگلاں مار دینیاں۔ میں استاد جی دیکھ۔ جانور اترن ڈیا وا۔ اترن۔ ایتھے تھلے ویکھ تاں۔ ہن حساب نال ہی مٹھا جی لاگے پہنچے پئے آ۔ جانور تنکاں مارن ڈیا۔ جانور اوہ۔ چار تہاڈے باقی آ، چار اوہناں دے باقی۔ حرام۔ جے توں لبھ لویں۔ تے ہور کیہڑا ذکر چ پیندا وا؟ پتہ لگ جے تے۔ چھوٹا کتا ایڈا کو۔ لے۔ آ پاؤنا وا۔ 17۔ نہیں، نہیں، میں سوال نہیں کیتا۔ چھوٹا کتا ایڈا کو۔ ہاں جی۔ سوچ چ آیا بس ذہن چ۔ 5 کلو توں چھوٹا کتا۔ لاک کیا جائے۔ اک استاد جی ایہناں نے اوہ نہ لبھایا ہووے، اوہ جیہدا نام ایتھے لینا ممنوع۔ ہاں جی۔ 5 کلو تھلے کتھے باس؟ سوال ضائع کرن دے میرے بشندے۔ اسیں کیہڑا تول کے ویچن ڈئے ہو یار؟ اوہ وی نہیں آ۔ اوس توں بعد بلیلر۔ آہ سوال ہی 17 ہو گئے، نہیں۔ اوئے ٹھہر جا۔ استاد جی، ہو گیا۔ میرے کنے سی؟ تہاڈے چار رہ گئے۔ چار رہ، تہاڈے 16 دے۔ دو لتاں والا وا۔ ہاں، آپا۔ نہیں، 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 چار آ۔ اس کی ٹانگیں دو ہوتی ہیں۔ لتاں۔ چار۔ چار آ یار۔ اوکے، مین دو ٹانگیں ہوتی ہیں، دو ذرا کمزور ہوتی ہیں۔ نہیں، دو برابر آ۔ چارے برابر، تے اینا سوچیا کیوں سالیا؟ اوہ میں پہلے سی تے دوواں والا تے نہیں نا۔ سائیں دا 18 ہو گئے سائیں، ماشاءاللہ۔ ایہہ چ ایڈی سوچن والی گل نہیں۔ نہیں، مینوں چیتا وی وچ جیہے بھل گیا سی نا، لیکن چاراں والا ہی آ۔ اوہ لبھ لا جا۔ دو رہ گئے آ۔ جانور۔ یعنی دو لتاں تے نہیں تردا اوہ، چاراں تے تردا۔ چاراں تے۔ چاراں تے، چاراں۔ تر وی پیندا دوواں تے۔ دوواں تے کھڑا وی ہو لیندا وا۔ دو لتاں تے۔ او یار۔ سائیں، تسیں لبھ نہیں سکدے۔ اچھا جی۔ کیونکہ سوال دو رہ گئے آ۔ جو 18 چ لبھیا، دو ہی لبھ لینا۔ گھوڑا۔ مشکل جانور اے۔ 19 ہو گئے اوہدے۔ میری گل سنو۔ ہیں؟ گھوڑا۔ 5 کلو دا کیہڑا گھوڑا؟ اوئے، اوہنے مینوں پچھیا بھا جی۔ استاد جی ویکھ کنا اپنے جھولے چ پائی یار۔ توں مینوں پچھیا۔ استاد جی، مینوں نہیں پچھیا۔ ہاں جی، میں کہیا مینوں پچھیا نے۔ استاد جی، اوہ تہاڈے ولوں اشارہ کیتا۔ نہیں استاد جی، استاد جی ایداں ایداں کر رہے سی نا۔ ہاں، میں انج کیتا نا، تے اوہنے کہیا گھوڑا۔ 18 ہی آ، 18 ہی آ، شوخی نہیں کرنی ایڈی۔ مٹھے نا 18۔ ایڈی توں سانوں ہراؤن تریا کرو۔ پوٹیاں نوں لاہ لا ہن نوں، ایہہ لمی۔ دو دو رہ گئے۔ توں مینوں پچھنا ہی اوئے۔ ہاں جی، استاد جی۔ ایداں تے فیر استاد جی تسیں آپس چ کری جاؤ گے۔ میں جیہڑا سمجھ چ آئے گا، اوہ اگے توراں گا۔ تے گھوڑا نہیں، 5 کلو دا کیہڑا گھوڑا؟ ایہہ ڈھگا۔ نو۔ اچھا جی۔ نہیں۔ بچے دیندا اوہ۔ بچے دیندا۔ بچے دیندا دا مطلب ددھ وی دیندا۔ نہیں، نہیں، اینے اینے پیکٹ بنا کے دیندا وا، بچے نہیں دیندا اوہ۔ تن تن پڑیاں دیندا وا۔ اچھا، 5، 10-10 روپے دے دیندا بچیاں نوں۔ وی جاؤ کھایا جو کھانا۔ ایہہ مجھ۔ اوئے، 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 20 ہو گئے جی۔ نہیں، ٹو مچ۔ لو جی۔ Too much G. 19 ہو گئے۔ 19 ہویا، 19۔ توں ایہناں نوں پچھیا کہ مینوں؟ مینوں، مینوں۔ میں کہیا، استاد جی، میں استاد جی نوں کہہ رہیا ہاں، مجھ دسو۔ نہیں یار، استاد جی، ایہہ بیان بدلن دے آ ہن۔ بیان کیہنوں پچھیا توں؟ استاد جی، میں جدوں ایہناں نوں سوال کروں گا، میں ایہناں نوں کہوں گا، آہ میرا سوال آ۔ ہاں۔ اک دفعہ وی نہیں میں کہیا، اوہ آ وی۔ 18 ہی آ۔ پچھے کر انگوٹھا۔ ہاں جی۔ میں تاں بٹھے تے ہر شے بھائی، شروع توں آ جاؤ۔ میرے کنے رہ گئے آ؟ تہاڈے سارے تہاڈے ہی پئے آ۔ دو جی، دو۔ تسیں وی ایہناں نوں دسو۔ دو رہ گئے میرے۔ ہاں جی، ایہنوں پچھو۔ ایہہ 19 ہو گئے، تسیں دو سوالاں دا وی پچھیا۔ یار، جانور بور ہون ڈئے، لبھو یار۔ او بھائی، میرے دو سوال استاد جی نوں دے دیو، میں ہار گیا۔ یار، آہ کیہڑا کم آ؟ استاد جی، تسیں ریلیکس ہو گئے۔ ہاں جی۔ میرے کول کنے ہو گئے سوال؟ چار۔ چار ہو گئے، ہن لبھ سکدے تسیں، کیونکہ تسیں ذرا پیچیدگی چ وڑ گئے۔ یار، ایہنے پوچھ لبھ لئی سی، جانور اوداں ہی پیا وا سارا۔ نہیں، مینوں رہن دے، میرے کول نہیں لبھنا ایہہ۔ لو جی، مٹھے نے ایہہ وی گلاں گلاں چ دس تا کہ اوہدی پوچھ وی اے۔ یار، مٹھے۔ یار، بہت اچھے مٹھے۔ لوکی اوہدے توں پیسہ وی کماؤندے آ کسے وی طریقے نال۔ ہاں جی، انٹرلوڈ چ لگا وا جی۔ 17 سوال ہو گئے، نہیں۔ نہیں۔ او یار توں 19 ہو گئے بھائی۔ نہیں، نہیں، دو میرے دے۔ یار، ایہہ باہمی مشورے نوں وی توں سوال چ گنی جا رہیا۔ بھائی نا، مشورہ نہیں اے، دیکھو نا، مشورہ اوہدے نال کرو، تہاڈے نال اوہ محقق بیٹھا۔ ہاں جی، اسیں جداں مرضی۔ ہن نہیں، ہن توں دے دتے نیں سوال۔ ہن میں چپ آں۔ ہن توں صرف اوتھے دیکھنا وا۔ چپ آں ہن میں، نہیں استاد جی نے لبھ لینا، مینوں پتا وا۔ یار میں جتی شتی ماراں تے یار۔ ریلو کٹے۔ چپ کر جا یار۔ استاد جی، تن جانور فلماں چ وی آیا وا، ڈرامیاں چ وی آیا وا۔ آیا وا۔ تن جانور سلیکٹ کر لو، پھڑیا جانا جی۔ ڈرامیاں چ وی آیا۔ مین رول سی اوہدا۔ باندر، کتا ہوندا وا یار، کتا، کتا ڈرامیاں چ پالیا جاندا، دکھایا جاندا۔ اوتھے فلم وی آئی ہاتھی میرے باندر۔ ایڈا استاد جی اوہ سولو نہیں اے کہ ہٹ آ جانور کہ فلماں چ آ ہی رہیا، نہیں، اوہ کتے کتے اک دو شاٹاں چ آیا وا۔ چار لتاں وا۔ حرام آ۔ مشہوری اک ادھی چ باقاعدہ آیا وا۔ آیا وی آ، ہاں۔ استاد جی، جانور پتا نہیں لبھنا کہ نہیں لبھنا، تسیں انگل دی ہڈی کڈھ لینی اے۔ استاد جی، اک رائے دے داں میں؟ اک جانور دے دینا، مینوں اوتھے شک آ، باندر بس۔ نہیں، نہیں، باندر کیہڑا یار؟ تیرے شک تے وی مٹی بیٹے۔ ایہہ رائے تیری بڑی قابل غور اے۔ لیکن بہت ایہہ نہیں۔ زبردست بھائی، مائنڈ بلوئنگ۔ اوہ پچھے نہیں توں جیہڑے مینوں پچھدا، سالیا مینوں توں اوکھے ہو کے پچھدا، اوہناں نوں توں سوکھے سوکھے پچھ۔ مینوں توں پچھدا اوہدے وال آ، اوہ چھتے والا وا، اوہدے فلانا وا، اوہ پیندا وا، اوہ ڈنگ مار، اینا کوئی مینوں پچھدا توں؟ استاد جی، ہاں جی۔ اودھر توں 20 اوداں ہی ضائع کر لئے۔ اوہ تسیں پچھ لو استاد جی، اوہ پلین آ کہ میرے چار رہ گئے پچھے۔ تے چار جانور وچ سٹو، وچوں اک نکل آؤنا جے، میں تہانوں کہن ڈیا۔ ہاں جی۔ پھڑ لیا؟ آہ وے۔ اوئے، جے اک وار رائتے چ پا کے پیویں، بڑا مزہ آؤندا جی۔ استاد جی، تہاڈے تن سوال باقی نیں، جیہڑے اوہنے دتے سی، اک پچھ لیا تسیں، تن رہ ایہہ تن پوٹے اڑے کھڑے آ۔ اڑے نیں۔ ایہہ ویکھ لا۔ گجر جی، اس توں بعد سانوں پچھو، تہاڈے سامنے جانور کڈھ کے رکھدے آں، کہن جا مداری تیرا کمال اے۔ پاگلا، تیرے تے دماغ تے مینوں بھورا وی شک نہیں۔ استاد جی۔ ایہہ گاڈ گفٹ آ، جانور اتردے آ۔ استاد جی ویکھ نا جتھے پئے آ، ہن جان کے رندے۔ او تیرا چموٹے دی متھڑ کا منہ۔ استاد جی نوں یار۔ چپ، میں تمہارے وہ لتر پھیروں گا نا۔ یار ویکھ استاد، اچھا۔ اوئے گدا گراں نوں لٹن والیا، چپ کر۔ سوچنے پہ مجبور کر دیا ہے تم نے۔ استاد جی، اگر تسیں نہیں لبھنا، جانور موڑ آئیے۔ میرے مونہوں تسیں کدی اوہدا ناں سنیا؟ گالاں چوں کہ اوداں ہی؟ یار توں ویسے تسیں اوہدا ناں میرے مونہوں کدی سنیا؟ نہیں استاد جی۔ ہیں؟ توں سنیا کدی؟ استاد جی، میں ایہہ اوہناں نے لبھایا وا۔ تے توں کہندا نہیں۔ ہاں جی۔ اوہناں نوں میں پچھیا ہی نہیں۔ ہاں جی، چلو، ہاں جی، نہیں، ہاں جی۔ دسیا استاد جی۔ نہیں، اوہ میں تہانوں تے میں پچھیا ہی نہیں۔ اوکے جی، میں نہیں کردا، بیٹھا تہاڈا استاد جی معاون خاص۔ یار، میں ایتھوں ہن پوٹا لاہ داں۔ جواب لے لیا وا۔ ہاں جی۔ فیر سوال میں سمجھ گیا۔ ہاں جی استاد جی، تسیں ایہہ سپ وی مر گیا، باندری وی تہاڈے کول۔ سپ وی مر گیا، سوال وی اک بچ گیا۔ ایہی تے جواب سی، مار کے منہ تے تیرے۔ کیہڑا کی کہہ رہیا اے؟ کی کہہ رہیا اوئے؟ کالو۔ کچھ نہیں، کچھ نہیں۔ کالو، اک استاد جی، ایہہ ڈرے پئے، ایہناں نے آپ ہی دس دینا۔ کالو۔ ہاں جی۔ ایہنے کیہڑی گل کیتی؟ استاد جی، نہیں۔ اک منٹ ٹھہر جا، چپ۔ کالو، صحیح دسیں، توں بھرا واں، توں شراب شروع کیتی ہوئی آ؟ یار، جنا مرضی پچھے چل جان، اسیں وی ایدھر بیٹھے دماغ نال لے کے آں۔ کالو، افطاری ٹائم بھنگ والے پکوڑے کھانے آ۔ اوہدی آواز ہی نہیں آئی ایس مائیک تک۔ اچی تے سالیا بولیا کر۔ تہانوں آہ اج تک پروگرام چ نہیں بہنا آیا۔ تہانوں گل شو ہی نہیں کرنی آئی۔ سوال رہ گئے نیں تہاڈیاں اکھاں دے سامنے تن، کوئی دھوکا نہیں۔ تن۔ دو رہ گئے۔ ہاں، دو رہ گئے۔ آ یار، تھوڑی ہیلپ کر یار ساڈی۔ دو رہ گئے یار۔ میں جاواں اٹھ کے؟ دسو، انٹیلیجنس بندہ سی باہر پایا۔ میں جاواں اٹھ کے؟ ایہنے تہانوں پھڑوا دینا جانور۔ ایہنوں اٹھا دیو۔ چل جا۔ نہیں، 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 ایہہ چاہیدا وا۔ نہیں، نہیں، استاد جی، نہیں، نہیں۔ نہیں، تے پچھے ایتھے کھلو جا، ایتھے کر کے۔ اوئے، سموسہ لیا۔ اوہ نہیں، توں سن لئی ساری گیم۔ لگدا دسیا۔ کیہڑا ایسا جانور آیا، ایسا ہو سکدا؟ کوئی رہیا نہیں جان۔ نیولا ہی آ، میں کہہ رہیا۔ کندھ تے وی چڑھ جاندا وا، 5 کلو توں چھوٹا وی ہوندا وا، تے اوہنوں پالدا وی کوئی نہیں، حرام وی آ۔ نیولا ایہناں نے میرے مونہوں سنیا ہونا وا۔ نیولا ہی ہونا وا۔ نیولا، اوہ کہندے سی تہاڈے مونہوں وی نہیں کدی اوہدا ناں سنیا۔ سیہہ۔ استاد جی، سیہہ آ۔ ہیں؟ سیہہ آ۔ کہہ تا استاد جی نے۔ کچھو کما۔ نہیں۔ ہاں، کچھو کما۔ اوہ نہیں، کاہتوں کہندے، نہیں، کاہتوں کہندے آ؟ یار، تیری مہربانی، فریم کھولیں، کالو نوں پینیاں وا۔ استاد جی، آہ ویکھو، سوال ضائع کرائی جاندے آ۔ یار، توں ایہنوں کیوں وچ ایڈ کیتا یار؟ یار، ٹھہر جا یار مٹھے، ہن میرے کول سچ بول ہو جاندا وا یار۔ اچھا، میری گل سن۔ تیرے حساب نال میں ایہنوں کدی دیکھیا ہونا؟ ہاں جی، بڑی وار۔ اوئے! یار، اک منٹ یار دانش، اک منٹ یار، اک منٹ یار۔ یار، استاد جی نوں مینوں پچھن دے، میں اک منٹ یار، یار دانش۔ تینوں پتہ ہے کسے گل دا؟ تینوں پتہ ہے کسے گل دا؟ ایہہ کسوٹی ہون ڈئی، اوہ دسدے ہوندے؟ توں ایں کر دیندا۔ ایسے مجرم بناؤن ڈئے، فوراً ایں دس دیندا۔ یار، دیکھیا ہونا استاد جی نے، پڑھدے نئیں رہے سکول۔ اک منٹ یار، اچھا، اک منٹ یار۔ اچھا، ایہدا مطلب کتاباں چ وی کتاباں چ کیہڑا آ گیا؟ کتاباں چ وی ہیگا ای اوہ۔ استاد جی، معذرت، اک منٹ۔ لونی، ذرا توں سر رہنا بس، میں تینوں، کتاباں چ وی ہو۔ یار کالو، دفع یار، یار مینوں کھڑا دے۔ یار، اک منٹ، سارے چپ رہو یار، معذرت استاد جی۔ شو توں گھنٹہ پہلے توں مینوں ایداں پلاننگ کیتی سیگی، جیویں سالیا توں اج ست اٹھ جانور کولوں پاؤنے آ۔ ہیں؟ ہن دسن توں کوئی وی نئیں ڈیا۔ او بھائی، ہن استاد جی نے جتنی آ، ہن میں دس کی کراں؟ کسوٹی، کسوٹی کھیلو، استاد جی نوں میں ڈاؤن جان ڈیا۔ ہن توں بڑا کتے لا، فیر ٹارگٹ ای نئیں ہراتا۔ ہیں؟ میرے کول نئیں کوئی جانور۔ بھاجی، اپنے فوجی مارنے، میرے نئیں۔ آہو۔ نئیں، تہاڈے وجی نے مار۔ نئیں نئیں، اوہ میرا فوجی اوہ۔ گھنٹہ پہلے کہی کسوٹی نئیں کھیلنی۔ اودھروں جدوں اٹھ کے ایدھر آیا جدوں توں۔ آہو۔ یار کہندا، مٹھو توں میرے ول دا، میری سائیڈ لینی۔ تے مینوں اوکے کر کے اوتھے جا کے بہہ گیا۔ چلو بھائی، اج میں، تسیں من لو، جت گیا میں، آہو۔ رنگ برنگا ہوندا یا سنگل رنگ ہوندا اوہدا؟ دو سوال آ ایہہ۔ نئیں نئیں، میں پچھیا تاں نئیں کچھ وی۔ بس ٹھیک اے۔ کالو۔ ہاں، رنگ، نئیں۔ رنگ برنگا ہوندا۔ آہ پھڑ یار، آہ پھڑ یار۔ نئیں نئیں، میں ایہدا رولا ای مکا دینا۔ اوئے چھڈ دے یار۔ اوہ نئیں دسیا اوہنے کچھ وی، اینا پتہ لگا وی رنگ برنگا ہوندا وا، مطلب مختلف رنگاں دا ہوندا۔ ست رنگی آ۔ بلی آ۔ گو استاد جی۔ بلی، بلی کیوں نئیں ہو سکدی؟ بلی استاد جی، گو وی کندھ تے چڑھ جاندی اے۔ بلی کیوں نئیں ہو سکدی؟ استاد جی، ایہدے نالوں اوہ صحیح آ، اوہ۔ بلی کیوں نئیں ہو سکدی؟ بلی اوہناں نے کہیا نئیں، میاؤں میاؤں والی نئیں آ۔ بلی ہو کیوں نئیں سکدی، ایہہ دسو۔ حرام بلی۔ ہاں جی۔ حرام بلی۔ اینی کو وی بلی۔ ایڈی کو وی بلی۔ نئیں، لوکی نے اوہنے کہیا 5 کلو توں اتے نئیں جاندا، اوہ بھاویں جڈا مرضی وڈا ہو جاوے۔ استاد جی، بلی بلی ویکھی تسیں کوئی 5 کلو توں اتے؟ ویکھی۔ لے۔ اپنے ایتھے جیہڑی پھردی رہی۔ 8-8 کلو دی بلی ہوندی اے، دماغ کالو، خراب۔ میں تیری فوتگی تے ریڈ بل چلاؤنی اے۔ 10-10 کلو دی۔ اگر بلی ہوئی، میرے ذہن چ پہلے دی آ گئی سی، میں صرف اس توں اوہنوں اگنور کر رہیا کہ تسیں کہیا جو جڈی مرضی وڈی ہو جاوے، 5 کلو توں اتے نئیں ہوندی۔ نئیں ہوندی۔ لیکن استاد جی، پہاڑی بلی بہت وڈی ہوندی اے۔ میں کہندا بلی 10-10 کلو دی ہوندی آ۔ ہاں جی۔ ہاں جی، لہٰذا بلی ہوئی تے میں مننا نئیں جے۔ استاد جی، اک اوہ جیہڑی پہاڑی بلی ہوندی، اوہ بلی نئیں ہوندی۔ لو جی، بلی آ۔ بلی آ نا، بلی آ۔ ہاں جی، استاد جی، یا بلی یا بلا وا، دواں چوں اک آ۔ استاد جی، اوہ جیہڑی اک وڈے کناں والی بلی جنگلی۔ او بھائی جان، میری گل اوکے کر، میں ہن اوہنے اک گل کیتی آ، ناظرین، ایہہ گل ذہن چ رکھنا، اوہنے اک گل کیتی آ۔ میں اوہنوں کہیا 5 کلو توں اتے ہوندی آ، اوہنے کہیا نئیں۔ میں کہیا، فیر میں کلیئر کیتا، میں کہیا نئیں، مطلب ایہہ نہ ہووے کہ وڈی توں چھوٹی کہی جاوے۔ کہندا نئیں جی، اوہ جڈا مرضی وڈا ہو جاوے، 5 کلو توں اتے نئیں ہوندا۔ تے تسیں آپ دیکھ لینا بئی بلی 5 کلو توں اتے ہو سکدی کہ نئیں۔ ایسی ایسی پلی بلی وی کنڈے چ چب پا دیوے۔ ہاں۔ بھائی، ساڈا جانور 5 کلو توں اتے ہویا، جو مٹھے دی سزا ہو۔ نئیں، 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 اوہدے نال دا کتے وی کوئی وی 5 کلو توں اتے نئیں ہو سکدا۔ جو نئیں ہویا۔ یعنی اوہ جنس ای 5 کلو توں اتے دی نئیں ہیگی۔ کدی وی نئیں ہو سکدا۔ یار، چپ۔ یار، توں کی مینوں دس دے یار۔ او نونی، اوتھے بہہ اوئے۔ اوتھے آ توں۔ نئیں، نئیں، نونی، اوہنے تے دسنا۔ میں ایہی کہیا کدی نئیں ہو سکدی۔ میرے کول لکھا لیندے بندے گواہ، توں مر، میں تیری فوتگی تے گجریلا نہ دواں، کول تے گل کریں۔ خوشی نال۔ مر سہی، خوشی نال۔ مرغی دو لتاں والی ہوندی، اوہنے کہیا چار لتاں۔ چار۔ استاد جی، بلی آ، ببر بلی ہونی آ۔ استاد جی، حرام وی کہیا آ۔ حرام نئیں آ، مرغی حلال آ۔ مرغی۔ استاد جی، نئیں تے اوہ کما کچھو نہ ہووے اوہ۔ لے، کما کچھو۔ اوئے۔ کمو کچھا۔ کچھو کمی۔ کچھو کمے دیاں چار لتاں ہوندیاں؟ ہاں جی، اوہدیاں استاد جی چار ای کردا اوہ کیہڑا۔ لتاں چار ہوندیاں، وچ شکرقندی جیہی فٹ ہوندی بس، ہور کچھ نئیں ہوندا۔ ہاں جی۔ اوہ وی 5 کلو توں بہت اتے ہوندا۔ اوہ جیہڑا وڈا وی اوہ تے بڑے بڑے۔ اوہ زیادہ ہوئے نیں۔ 90، 90 وزن نئیں برابر کیتا، وزن نئیں نا۔ اچھا جی، چار سوال آ، اک کرن لگا ہن میں۔ تن، تن، تن۔ تن استاد جی۔ چوتھا دسنا استاد جی نے۔ نئیں، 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 نئیں۔ جواب۔ ہاں جی۔ استاد جی، ہاں، تاں چار ای سیگے، اوہ تن سوال۔ او چپ اوئے، چپ، تن۔ بلا وجہ رولا۔ میں ہن ایہہ سوچ رہیا بئی اوہ پانی دے اندر تک چلا جاندا وا۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، ذرا فریم کھولیں وے دوستا۔ تھلے دیکھ، تھلے دیکھ۔ تھلے، تھلے۔ تھلے دیکھ۔ کالو، مر سہی، ڈھول میرے ولوں۔ آ پھڑ۔ تھلے دیکھ، تھلے دیکھ۔ تھلے دیکھ۔ اچھا جی بھا جی، ٹھہر جاؤ۔ تھلے دیکھ۔ میں تھلے ای آں۔ یار، آہ نہ کر یار، ایداں۔ یار، میں کی کہیا دس؟ فیر تسیں اوہنوں اپنے نال نئیں سی لاؤنا۔ ہاں۔ توں تھلے دیکھ، توں تھلے دیکھ۔ تھلے ای آں۔ ہاں۔ گوشت ٹائپ کھاندا یا گوشت ٹائپ کھاندا وا؟ نئیں جی، کل اوہنوں برگر لے کے دتا وا۔ سوال آ۔ ہیں؟ سوال آ۔ رائے آ۔ یار، میں تینوں گل دساں بھا، 18 27 نوں سوال کیتے، 44 رائے کیتی اے۔ چھوٹی شے ہمیشہ گوشت نئیں کھاندی ہوندی، دانش جی۔ ایدھر۔ یار، مٹھے گل کی۔ نئیں، اوہنوں شیزوان دا جوس لے دے فیر۔ گوشت نئیں کھاندا، نونی خاں۔ آ جا پر نونی خاں، آ جا۔ آ گیا میں، چھڈ۔ یار چپ، چپ، توں کن چ وی گل نئیں کرنی۔ گوشت نئیں کھاندا۔ اوہ پچھے کر کے سندے آ کہ کی کہیا کن چ۔ او چولا، گوشت نئیں کھاندا، ہور مینوں دس، ڈائٹ تے صلاح شروع کیتی اوہنے۔ او یار، جو مرضی کھاوے۔ اخروٹ، مونگ فلی۔ جو مرضی کھاوے، تیرے یار، تیرے میں اپنے تیرے بچے بھکھے مرن ڈئے آ، توں اوہنوں توں جانور دے بچے دا، بیٹے دا تینوں پتا نئیں جانور دا کنا پتا وا۔ اوہ ایلفی کھائی جاندا۔ یار، نئیں، استاد جی پہنچ گئے جواب تے۔ تسیں انج مارن دے، استاد جی پہنچ گئے۔ اخروٹ وی کھا جاندا، مونگ فلی وی کھاندا۔ پیپ وی کھا جاندا۔ ایہہ کیہنے کہیا؟ نئیں، نئیں، کہندا اخروٹ مونگ فلی۔ اک منٹ یار، سارے بھائی، ایہدی گل دا ایہہ ذمہ دار آ، میں نئیں۔ تسیں بعد چوں بیس بنا کے کہو کہ اوہنے کہیا سی، اوہ نئیں جے منیا جاندا۔ اک منٹ، توں جا بھج کے دیکھ آ، لیل پور گیلری دے باہر کنے بلب لگے، بھج۔ بھائی ہن نئیں، نئیں، میں دسدا نئیں، استاد جی لاگے ہو کے پہنچ، سیریس گیم آ، سیریس، سیریس گیم آ کالو۔ یار، میں دسدا یار، دسدا، میں دسنا ہوندا، میں چپ کر جا یار، ہن نہ۔ تیرے بھروٹے وی جھوٹ بولدے آ۔ میرے کول لکھا لا، توں مرنا وا، تیری فوتگی والی تیری توں 5 فٹ پہلے میں ویلکم لکھنا ای اوئے۔ اوہ جو وی کہہ رہیا نا، مذاق آ، میں تینوں سچی مچی مارنا ای۔ اللہ دی قسم اے، نئیں یار، میں دسیا اجے تک ساجد، بس۔ بس چپ رہ فیر۔ اپنے نیانے توں تکل توں ترسائے آ، جانور کڈھ کڈھ دین ڈیا واں توں۔ بالکل چپیڑ دے مطابق تیرا منہ آ۔ نئیں، میں کردا یار دانش، توں کہہ دتا وا۔ اودھر نوں منہ کر۔ اودھر بگا کر لا، مستحق ہو کے حرام کھان والیا۔ میں اٹھ جاواں شو چوں؟ مہماناں نئیں، نئیں، اٹھنا کاہتوں آ؟ تینوں ٹھاواں گے۔ بھا جی، ہن رائے کری جانی، سوال تے نکل۔ اچھا، ایہہ ساریاں گلاں تے ہوندیاں رہن گیاں۔ ایہدا تے مینوں ذرا دسو بئی مستحق ہو کے حرام کھان والیا کی؟ مستحق ہو کے حرامی، میں اس مستحق ہیگا۔ جھوٹا ای۔ یعنی جھوٹا کہہ دینا کہ میں مستحق ہاں۔ ہاں جی، تے کھا جانا، اوہ حرام آ۔ ہاں جی۔ نئیں، نئیں، ٹھیک آ۔ دیکھ، میں ویسے ای پچھی گل، میں تینوں کیہڑا ایہہ وی رائے کیتی اے۔ نئیں، نئیں، میرے سمجھ چ نئیں سی آئی، میں تینوں پچھ لیا۔ چلو استاد جی، دو سوال رہ گئے آ، پچھو، رولا مکاؤ۔ او یار، میں تے اس گل توں حیران آں، تناں بندیاں نال مشورہ کیتا، میں ڈڈیال جانا، استاد جی کو میں نہ کسوٹی کھیلن، تے ہن چپ کداں بیٹھا وا؟ میں سواری لین آیا، لعنت آ۔ توں ہن صحیح جانور دی رکھوالی کرن ڈیا۔ میں کہیا استاد جی یار، اک منٹ، مینوں رپیٹ کرن دیو ذرا یار۔ نونی آ جا کسے کسے جانور دے آ۔ ایڈا کو سائز آ۔ ہاں جی۔ اوہ، بس ٹھیک آ۔ ایہہ رپیٹ ای آ۔ اوہ بابر قریشی والی گل کر لئی سی نی کہ اوہنے کہ اچھا، روٹیاں وی آ گئیاں تے رائتہ وی آ گیا، حلوہ وی آ گیا، سالن وی، گوشت وی، گل اوہ حساب۔ ایڈا کو جانور آ، 5 کلو دا نئیں ہو سکدا اوہ، ہوندا ای نئیں 5 کلو دا، جڈا مرضی وڈا ہو جاوے۔ فیصل آباد چ وی ہے، رنگ وی اوہدا مختلف ہو سکدا کہ اکو ای رنگ دا نئیں ہوندا، جیویں کوئی مطلب لائک کالے رنگ دے کئی جانور ہوندے ای کالے آ، ایہہ وی نئیں۔ نئیں، نئیں۔ رنگ اوہدا چینج ہو سکدا وا، حلال نئیں ہیگا۔ تے گھراں چ وی نئیں، پالتو وی نئیں ہیگا، کندھ تے وی چڑھ جاندا وا۔ اوئے۔ استاد جی، ایہہ گلاں ہو گئیاں وا۔ یار، میں اپنے آپ نوں رپیٹ کر رہیا، تینوں کی تکلیف آ؟ نہ بول وے، شروع توں ہو جانا۔ یار، مینوں ایداں لگن ڈیا میں کھنج کے دس دینا وا۔ شروع توں ہو جانا، اوہ نہ کر۔ میں اوہدا کدی ناں تسیں میرے منہوں کدی سنیا نئیں، 5 سالاں چ نئیں کدی سنیا۔ سنیا، سنیا، میں سنیا، میں سنیا۔ میں فیر تسیں ایہہ تے فیر اوہ تے متنازعہ کم ہو رہیا نا۔ پہلے تسیں کہیا نئیں سنیا، میں اودھر متنازعہ نئیں ہو رہیا جناب والا، ایہناں بچیاں نے نئیں سنیا۔ تینوں میں علیحدہ کتے اوہدا دسیا؟ نئیں سنیا استاد۔ استاد جی، سانڈا۔ ہیں؟ سانڈا۔ اوئے۔ او گندے سانڈے۔ تینوں جدوں ایتھے لگیا نا پھانڈا۔ بڑا سٹرکچر۔ سانڈا کیہڑا ہوندا وا؟ سانڈے۔ اوئے، اوہ ایڈا کو ہوندا نکا سانڈے دا تیل جیہڑا۔ ایڈے ایڈے استاد۔ اوہ فٹے منہ، نئیں، اوہ نئیں ہوندا یار۔ کندھ تے وی چڑھ جاندا استاد جی۔ ہیں؟ نئیں نا، اوہ نئیں، اوہ نئیں۔ یار نونی، لکھ لعنت تیرے تے۔ اوہ نئیں اے۔ چلو توں تاں تیار۔ او یار نئیں، اوہنے مینوں ایں کیتا، میرے دھون ہل گئی میری۔ اچھا، ڈرامیاں چ وی آ، کئیاں چ آیا، فلم چ وی، کئیاں مشہوریاں چ مین وی آ اوہ۔ ہاں جی، کارٹون۔ اک ادھی مشہوری چ۔ اوئے، اک ادھی چ ای لا لا توں، آخر اوہدے چ کوئی ایسی کوالٹی ہوئے گی تے اک ادھی چ وی آیا نا۔ میں چپ۔ یار، میں کھنج کے میرے منہوں نکل جانا، چپ کرا لے یار۔ ایہنے وچ ایسیاں چوہا آ۔ نئیں یار۔ او رائے آ، رائے آ۔ دانش توں یار، میں اٹھ جانا یار۔ جا یار، جا توں۔ اچھا، میں اوہدے ول کیوں کردا نا، توں ہلکا جیہا کر دیندا۔ یار توں نہ، توں میرا سوال بن جاندا۔ غدار بن گیا توں، غدار۔ تے غدار نئیں بن گیا، ایہہ نیچر اے انسان دی کہ اوہ نئیں وی کجھ کہندا نا، تے اوہدی ہلکی جیہی کوئی ایسی لک ہو جاندی، اوتھوں مینوں پتا لگ جاندا اے کہ اوہ نئیں۔ میں ساجد دیکھنا ای نئیں ہن۔ چوہا وی نئیں، کیونکہ چوہے وی بڑے بڑے وڈے نیں۔ ہاں جی، ہاں جی۔ تسیں آ تے گول کرینے جاؤ، اللہ معافی دیوے۔ وڈے وڈے۔ ہاں، ببر چوہے آ۔ جمر ہوئے، جمر۔ اکھ تھلے، اکھ تھلے۔ اکھ تھلے ای آ بھا جی۔ ہاں۔ دسو جی۔ بالکل ای چپ کر گئے آ۔ ہاں جی۔ استاد جی، ہن تسیں، میں کہیا جانور۔ بالکل بڑی زبان ساڈے، اسیں تیری لڑائی لڑنے آں ماما، توں چپ کر کے ساڈے آپ بہہ کے۔ استاد جی، میں کہیا تن جانور تسیں کہہ دیو، اوہناں دے وچوں کوئی نکل آؤنا وا۔ نئیں، ایداں جواب نئیں ہوندا، جواب اک جانور دئی دا، میں تیرے وانگوں نئیں کرنا۔ تہاڈے کول اک کیہڑا وا جانور؟ گولو ول دیکھن the time آ گیا۔ یار، میں قسمیں کھجن ڈیا، ایہنوں چپ کرا یار۔ چلو، مار۔ میں تھلے، میں تھلے۔ تیرے ڈیلے کڈھ کے نا، میری گل سن، لوئے فٹ کر دینے ایتھے۔ مٹھا جی، عاجزی۔ اچھا ہوندا نا یار، میری گل سن کالو، پتہ کی گل آ، اوہ تے گلاں اپنی جگہ تے رہیاں۔ ہاں جی۔ استاد جی۔ یار، ایہہ کی تینوں تکلیف؟ اوہنے انج ہی انج کرنا وا۔ استاد جی، نہیں کراؤندا میں انج۔ میرے نال دانشورانہ رائے کرو، میرے اوہدے نال کرو۔ مٹھا تہاڈے لئی اوپن۔ کالو توں وڈی پلیجا۔ نہیں، نہیں۔ ایہنے اوہ توں وڈے کیوں دینے؟ لے توں ویکھ لئیں۔ استاد جی، مٹھا۔ اچھا، لے توں ویکھ لئیں وی، ویکھ لئیں۔ مٹھے جے اوہدوں نہ کٹاں تے کالو، ایہہ توں پیر توں پھڑ لا ہن۔ تینوں میں دسدا، ویکھیں ہنے۔ نہیں، نہیں، مٹھا پکا وا۔ نالج۔ مٹھا جی، میری گل سنو۔ جی۔ تسیں ایہنوں ہفتے چ اک واری ویکھ لیندے او کہ نہیں؟ نہیں، نہیں، نہیں۔ نہیں، اوہنے اگنور کیتا۔ اک منٹ۔ اوئے میں، اچھا، اک منٹ ٹھہر جا۔ تینوں لگا اوہنے اگنور کیتا؟ تینوں لگا اوہنے کیوں نہیں دتا؟ ہاں جی۔ تینوں تیری ماں دی قسم ای، توں ہفتے چ اک واری جیہڑا وا اوہدا جواب نہیں ہونا۔ نہیں، اک منٹ۔ مینوں کہہ رہیا وا، اک منٹ، میرے مرن تے توں گجریلے ونڈنے آ، سٹنگ دیاں بوتلاں تے ایہہ ایہہ بھا جی، ایہہ میری گل سنو۔ آہ کی آ؟ ایدھر، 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 ایدھر۔ بھا جی، کوئی قصور نہیں۔ ہیلو، بھا جی، بھا جی، اک منٹ اُرے آؤ۔ ہاں جی۔ اُرے آؤ۔ ایتھے کھلوو۔ ہاں جی۔ اوہنوں منہ کرو۔ ہن مارو تاکہ کیمرے چ وی بھین پئے پیش کرو نا۔ ہاں۔ نہیں، توں میرے مرن تے گجریلا تے، ہاں۔ ہیں؟ مار دے نا، ہن ریل ضائع ہو گئی۔ رانی، رانی جوس۔ آہ کی؟ آہ کی؟ اک منٹ، او گلہری اوئے، چلو چھڈو۔ گلہری سی۔ او لکھ لعنت تیرے تے۔ گلہری اے، چل بھج اوتھے۔ چل بھجو۔ ٹھیک آ۔ آہ کیہڑی کسوٹی آ؟ ہیں؟ گلہری؟ اچھا، لو جی۔ گلہری آ، پھڑ یار، ایہہ دماغ خراب کرن ڈیا۔ یار مٹھے یار۔ لعنت کاہدی یار، توں آپ کیوں دئی یار؟ توں کاہتوں دسن ڈیا؟ میں اوہنوں دس تا یار۔ ساری محنت۔ اک منٹ ٹھہر جاؤ بھا جی، اک منٹ ٹھہر جاؤ۔ گلہری نہیں ہو سکدی، تہاڈے جیہڑے جواب تسیں مینوں دتے نا سوالاں چ، اوہناں چ گلہری پوری نہیں اتر رہی۔ دسو، ثابت کرو۔ بھائی، تسیں کہہ دیو گلہری، اسیں کہہ داں گے نہیں یا کیتا کہ گلہری نہیں ہیگی۔ تسیں کہہ لو گلیڈیئیٹر۔ کتھوں تہانوں گلہری نہیں لگدی؟ کندھ تے چڑھ جاندی اے۔ چڑھدی نا؟ نہیں چڑھدی۔ چڑھے گی۔ نہیں چڑھدی کندھ تے۔ کندھ تے چڑھدی استاد۔ درخت تے چڑھدی اے، کیونکہ استاد جی۔ اوئے میری گل استاد جی، مینوں دسو کیہنوں مارنا؟ اک منٹ۔ اک منٹ ٹھہر جاؤ یار، میں لاجیکلی ایہناں دی، اوئے میری گل سن، کالو صاحب، اک منٹ۔ کالو صاحب، میری گل سن لو نا، تہانوں اوداں ہی سمجھ آ جانی۔ اوہ درخت تے چڑھدی اے، اوہدی وجہ ایہہ آ، درخت کھردرا ہوندا وا۔ ہاں جی۔ سدھی کندھ تے گلہری نہیں چڑھ سکدی۔ استاد جی، دیوار چڑھدی آ، آپ دیکھی گراؤنڈ دے وچ، اپنے سکول دے وچ ویکھی اے۔ کندھ تے۔ تہاڈے محلے دیاں فیر چڑھ جاندیاں ہونیاں نیں۔ اوہ کتے اک ادھے شیر نے پٹھے کھا لئے ہون۔ گلہری کاندھ پر چڑھ جاتی ہے۔ تیرے تے مینوں پھڑائی۔ استاد جی، مینوں دسو۔ ایہہ چیٹ GPT نوں پچھ لے۔ ہاں جی، استاد جی۔ کاندھ۔ لکھ لعنت تیری زندگی۔ ایہہ کاندھ گلہری۔ دس۔ کاندھ کر رہا ہے۔ او نہ لوکاں دا دھی پت کٹواؤ، گلہری آ۔ او نالے استاد جی، میں تہانوں گل دساں، گلہری چڑھدی اے۔ اوہ سدھی نہیں چڑھ سکدی، اوہ ڈائیاں مار مار تے چڑھدی۔ نہیں، نہیں، اوہ تر کے چڑھدی اے۔ چڑھدی، چڑھدی استاد جی، تسیں بے بہا واری دیکھ لیو۔ کنے سوال ہو گئے بھا جی؟ استاد جی، تسیں فارغ ہو گئے۔ نہیں، جت گئی، گلہری آ۔ اوہ ویکھو۔ اوہ کندھ چڑھ رہی ہے۔ کتھے اے؟ آہ دیکھو۔ گلہری آ۔ دیکھو، ہنی جاندی تاں۔ جی، اوہ کالو جی، ایہہ ثبوت وی لے کے آیا۔ گلہری آ جی۔ اچھا، ہن توں مینوں اک گل ہور غلط کیتی اے۔ کی استاد جی؟ میں تینوں کہیا مختلف رنگ ہوندے اوہدے چ کہ اکو رنگ دی؟ توں کہیا مختلف۔ ہاں جی۔ مختلف ہی آ۔ گلہری مختلف ہوندے۔ میں تہانوں دکھاؤندا۔ اک منٹ آ جا، کیہڑے مختلف؟ میں تہانوں دکھاؤندا۔ کرمچی گلہری دیکھی کدی توں؟ ہیں؟ کدی دیکھیا؟ آف وائٹ گلہری ہووے، ہیں؟ نہیں، نہیں استاد جی، کوئی لکیراں والیاں نیں۔ سلیٹی کلر دی۔ ہاں جی؟ لکیراں والی۔ لکیراں والی ہوندی اے۔ بغیر لکیراں توں وی۔ نہیں ہوندی۔ آ رہی ہن۔ آہ نویں چلی آ جی۔ ریلوے روڈ توں ملدیاں نیں۔ آہ دیکھیو۔ موٹر مارکیٹ چوں لبھ جائی چنگ بازاروں۔ پیکٹ۔ آہ خاکی آ۔ ہاں جی، اوہ ویکھ لو جی۔ ہاں جی، ایہہ ہی ہوندا نا گلہری دا۔ او بھائی اوئے، او میری گل سن لا، اک رنگ نہیں ہوندا گلہری دا۔ گلہری جتھوں اکو ہی ڈیزائن ہوندا، مطلب اکو ہی ڈیزائن ہوندا گلہری دا، اکو ہی رنگ ہوندا۔ نہیں جی، نہیں۔ او یار، ایداں ہی ہوندا یار، توں جیہنوں مرضی پچھ لے۔ گلہری دے 100 رنگ آ، جس رنگ دی مرضی گلہری بنوا لو۔ ایہہ ہن اوہ گلاں نہیں رہیاں وی گلہری اکو رنگ دی چلی آؤنی، انسان رنگ بدل سکدا۔ گیلری تے گلہری، گیلری وی۔ نہیں، نہیں، نہیں۔ کہندے گلہری کسی کے نہ ہوا۔ سوال دے مطابق جواب نہیں دتے۔ آہ دیکھو، آہ مونگ پھلی کھان ڈئی اے۔ ایہہ ایہنے وڈا کیوں دتا؟ ہاں جی، ایہہ ہی ایہدا ڈیزائن آ۔ گلہری دا ایہی ڈیزائن آ، قدرت نے بنایا۔ یار، توں لکھ ایتھے۔ انج ہی اوہدے چ وائٹ تے گرے ٹائپ اوہدا ہوندا۔ ہاں، تے اوہ چینج ہو جاندا نا۔ گرے تے جیہڑی ہاں جی، اوہی آ۔ پہاڑی۔ او یار، ٹھہر جاؤ یار، میں تہانوں پچھیا کہ اوہ اکو رنگ اوہدا ڈیزائن آ، یعنی جس طرح لائک بلی آ۔ ہاں جی۔ بلی اک رنگ دی نہیں ہوندی، سیاہ وی ہوئے گی، بالکل وائٹ وی ہوئے گی، کنا اپوزٹ ہو گیا۔ ہاں جی۔ ٹھیک اے نا، ملدا جلدا وی نہیں۔ یار۔ میں تینوں پچھیا کہ اوہدا اکو ہی ڈیزائن، سٹرکچر، اکو ہی رنگ ہوندا وا یا مختلف ہوندے؟ توں کہہ مختلف ہوندے۔ تسیں رنگ دا پچھیا، تسیں ڈیزائن دا نہیں پچھیا۔ چلو رنگ، ڈیزائن اک رنگ گلہری دا کیہڑا مختلف ہوندا؟ استاد جی، اک ہوندی وائٹ۔ ٹھہر جا، ہیں؟ اک وائٹ وی ہوندی اے استاد جی، تے اک سکن کلر دی وی ہوندی اے۔ برفانی گلہری دیکھی؟ اچھا، ہن تسیں اگوں دیاں کیٹاگریاں پا کے جتن دی کوشش کر رہے۔ نہیں، نہیں، تسیں نہیں، نہیں، استاد جی، گل تصویراں کڈھاؤنا تہانوں میں۔ پہاڑی علاقیاں چ پنک کلر دی گلہری اے۔ ہاں جی۔ استاد جی، اوہناں کول شاکنگ پنک۔ استاد جی، یلو پلو سارے ہوندے آ۔ سری لنکا دے وچ بلیک وی اے۔ اک منٹ پانے، اک منٹ۔ سری لنکا چ بلیک وی ہیگیاں۔ استاد جی، اوہناں کول پورا گلہریاں دا شیر۔ جی، میرا جواب ایہہ اے بھا جی، جواب تے نہیں نا ہلے میں دتا۔ آہ ہلے تے گل ہو رہی نا، جواب تے نہیں دتا میں فائنل۔ فائنل جواب آ بھا جی، گلہری۔ غلط۔ غلط۔ غلط اے۔ غلط اے۔ کیوں، کیسا استاد جی، تسیں وی لبھ ای لیا نا۔ پلاننگ نال کیوں، اسیں کیسا پلاننگ نال دسیا؟ یار مٹھے، ایہنوں کہندے سکسیس۔ لو جی، گلہری۔ گلہری۔ استاد جی، کنا لبھ لیا؟ لیکن رولا ایہہ آ، میری گل سن لو۔ اوہ ہتھ تے بہا کے اوہنوں مونگ پھلی کھوا رہیا، ایڈی کو ہوندی۔ میں تینوں کہیا بئی اوہ اوہدا سائز ایس رخ ایداں، تے تسیں اوتھے وی کہہ تا ایداں، تے ساڈے دماغ چ بلی پھسی ہن ایس سائز دی۔ استاد جی، ایڈی گلہری وی ہیگیاں گلہریاں، استاد جی۔ ایڈی ایڈی فٹ دی اوہدی پوچھل آ، ادھے فٹ دا اوہدا وڈتھ آ۔ تسیں کری جانی، میں ہن جو کہی جانا نا، تسیں گلہری اوہ سائز اوہ کری جانا تسیں۔ گنیز آف بک دے وچ نام ہیگا سر جی، گنیز آف بک، اوہدے وچ ہیگا وا۔ ایڈی ایڈی گلہری ویکھی گئی۔ افریقن گلہری۔ اوہدے چ کس حوالے نال اوہدا نام آ، بئی کی اے ایہہ؟ سب توں وڈی افریقہ دے وچ گلہری پائی گئی اے، 5 فٹ تقریباً 4 انچ۔ ایتھے پاکستان چ استاد جی جیہڑا کیلا وا، اوہ چھوٹا وا۔ سعودی عرب چ جیہڑا کیلا، اوہ وڈا وڈا۔ وڈا کیلا۔ ایداں ای خطے دے نال۔ ہاں، تے ہن اوہدا اوہدے چ بک چ نہ آئی جاوے اوہدا۔ نہیں، نہیں، بک چ ایہدی گل دا ایہہ ذمہ ایداں تے بک بھر جوگی۔ بک۔ استاد جی، ایہدی گل دا ایہہ ذمہ دار آ۔ باقی یار تسیں ماشاءاللہ مزہ آیا۔ تسیں ایہہ دیکھنا بئی انڈر پاس دے وچ 1 منٹ چ کنیاں گڈیاں لنگھدیاں، بھج کے دیکھ کے آؤنا۔ او بھائی، گلہری لبھ تے لئی استاد جی نے۔ میں استاد جی نوں اودوں کہیا، میں کہیا اک وی جانور کہہ لو، اوہ لبھ ای جانا۔ انج کر کے گلہری لبھی اے، توں اللہ رکھے گلہری نوں وقت پے گیا، گلہری لکن۔ اچھا، تینوں ایہنے کی کہیا سی، پہلے صحیح دسیں۔ ایہنے بڑا کجھ، ایہنے مینوں، میں ڈاؤن جان ڈیا یار، دانش استاد جی کول میں کسوٹی کھیڈ، میں تھوڑا تانہہ ہونا چاہندا، کنا کو تانہہ گیا۔ ویری گڈ یار۔ توں ہن چھٹیاں کر، ڈائریکٹ فلم چ ای آئیں۔ جتے آں، ہاں جی، بھلا جداں وی آں۔ اسیں جتے آں۔ ہاں جی۔ اسیں اکٹھے کھیڈ رہے آں۔ پر اگے توں تیاری نہ کیتی۔ ٹیم جتدی ہوندی آ۔ ہاں جی۔ اک کھلاڑی نہیں جتدا۔ سر، اج پتہ چلیا کہ تسیں ایدھر چیک کر، کیسا اوہ اپنی ولوں جانور لبھن آیا، مائیک سپیشل اوتھوں لوا کے آ کے تے پچھے۔ کچھ گل بات تے کرو۔ جتے آ تسیں، چل جشن ای منا لا، کیمرے چ آیا توں۔ ہاں کر لے کہ استاد جی مبارک ہووے، جت گئے۔ ایں لگدا کن چ کہنا باہر اللہ دتا آیا کیبل دی فیس لے۔ لیکن استاد جی، جس طرح تسیں سر توڑ کوشش اپنے ٹیلنٹ نال نہیں، میں تے کیتی نہیں کوشش، میرے دماغ چ تے بلی گھمی جاندی سی۔ نہیں استاد جی، مزہ آیا ماشاءاللہ، نالج ہے تہانوں، علم ہے تہاڈے کول استاد جی۔ یار، گلہری ایڈی کو ہوندی یار، تسیں جانور ای پہلے وڈا میرے دماغ چ۔ تسیں ہن مننی۔ دانش، باقی دنیا استاد ایویں نہیں کہندی یار۔ ہاں، ایویں نہیں کہیا۔ چار واری میں تہانوں گلہری کہن لگا ہاں، لیکن میرے دماغ نے توں سانڈا کہی جا رہیا۔ سانڈے ورگی گلہری کہن لگا سی۔ لے۔ جدوں تسیں نیولے تے آئے نا، میں کہیا لے استاد گلہری تے آ گئے۔ ہے نا؟ ہاں جی، مینوں اودوں پتہ لگ گیا سی۔ تیرا ڈول گیا سی، تیری آہ گل بڑی بریک وچ کیتی کہ مونگ پھلی وی کھا لیندا، اخروٹ وی، اوتھوں پتہ چل جاندا۔ لیکن مینوں نہیں نا اینا پتہ، میں کیہڑا وی گلہریاں استاد جی، مشہوری چ کھاندا مونگ پھلی ایں کر کے۔ تسیں اوہدی مونگ پھلی والی تے ڈبنگ وی کیتی اے۔ آہو، آہو، آہو۔ استاد جی، تہاڈے دماغ چ پھسیاں گلہریاں چھوٹیاں چھوٹیاں ایڈیاں، تہاڈے کول 5 کلو والا سائز بلی کتے والی جان ڈئی سی۔ ہاں۔ اینی اینی گلہری چھپی ساڈے دماغ چ۔ اسیں کہیا کہ 5 کلو توں وڈا اوہ بھاویں جم توڑ دیوے، فیر وی نہیں ہو سکدا۔ کارٹوناں چ نرس وی آئی آ اوہ۔ کالو، 1 منٹ یار۔ آہ لے، اوہدی نشانی چیک کر جیہڑی مینوں دس رہیا گلہری دی۔ کی اے جی؟ کارٹوناں دے وچ نرس وی آئی آ، نرس رول کیتا اوہنے۔ لے، توں پہلے مینوں دس دیندا، میں لبھ لینی سی۔ استاد جی، ایہہ 5 کلو توں بوہتی دی کہندی سی، ہیں؟ چل، توں آلو پاؤنے۔ تے اوہ ایہہ گلہری ہوندی نہیں ایہہ 5 کلو دی، اوہ تے ہوندی اے ادھا کلو دی، 3 پا دی ودھ توں ودھ۔ نہیں، نہیں، اوہ صحیح اوہنے کہیا نا، اوہنے کہیا، میں کہیا 5 کلو توں اتے ہوندی، اوہنے کہیا نہیں، تھلے ہوندی۔ تھلے ہوندی۔ ہاں جی۔ تے اوہ صحیح اے، بھاویں ہن 200 گرام وی ہووے، 5 کلو توں تھلے۔ گلہری ایڈی ایڈی وڈی وی دیکھی گئی اے، ایڈی ایڈی بانہہ بانہہ جڈی گلہری۔ پنڈاں دے وچ گلہریاں پالدیاں بہت آ، وی ایڈا منہ گلہری دا انج۔ کتے جیڈا منہ ہو جاندا گلہری دا۔ او چل جا۔ پنڈاں دیاں گلہریاں بہت پالتو۔ اوہ گلہری کاہدی رہی فیر؟ اوہ گلہرا بن گیا نا۔ گلہر خانہ ای پا لیا۔ ہاں، اوہ تے فیر کوئی بکواس جیہا جانور ہو گیا۔ باقی میرے یار نے یار کی 16 سوالاں جانور مٹی کیتا، جانور کہندا سی کہ وی اوہ میں واں، بس میں واں۔ 20 سوالاں چوں ایہنے اک پچھیا کہ درخت تے چڑھ جاندی اے۔ اوہ کیو سیگا، اک اچھا سی۔ چلو، اوتھوں وی نہیں ذہن چ آیا وی گلہری چڑھدی درخت تے۔ اوہ درخت والا پچھ کے فیر کہی جانا، کتا تاں نہیں کتے۔ او بھائی، ہن ایداں ای لگدا۔ ایہدا حساب اے ای۔ جدوں ایہناں نے کہیا درخت تے چڑھدی، تہاڈے دماغ چ باندر آیا سی۔ اچھا۔ باندر وڈا بھارا ہوندا۔ باندر دا جواب دے۔ تدی تے میں کہیا سی وی ایدھر آ جا، ایتھے توں وی آ جا۔ یار، توں بھاویں کوئی بندہ پچھ لے، ایہنے لازمی کہنا ہوندا، قاتلانہ تاں نہیں بھاجی؟ یار، آہو۔ ایہدا آبائی سوال۔ اچھا، ایہدے سوال ایداں دے ہوندے آ۔ ایہہ حرام آ جانور کہ حلال آ؟ ہن توں کہہ تا حلال آ، ایہہ حرام آ۔ حرام آ۔ حرام۔ 2 منٹ بعد پچھو گا، اچھا، اوہنوں لوکی پکا کے کھا وی لیندے آ؟ ہاں جی۔ اوہدے حساب نال حرام۔ تے توں کہنا نہیں۔ ہن اوہی گل آ۔ ہاں، اکو ہی آ۔ تھوڑی دیر بعد ایہنے فیر کہنا، اچھا، ہوٹلاں دے وچ وی پکدا اوہ؟ عید تے وکدا؟ ایہہ سالا 20 سوالاں چ ادھے نوں پتہ ایداں ضائع کر لیندے۔ سیویاں چ وی پے جاندا وا۔ سیم سوال ہی پنج چھ شکلاں چ پچھ لیندے۔ لیکن جو وی آ، جتے آ اج۔ ہاں، جتے۔ آہ گل آ۔ فتح دے ڈھول وجنے چاہیدے۔ کریڈٹ عباس نوں جاندا وا۔ اک واری عباس دے ناں دی تاڑی لا دیو ذرا جیہا سارے۔ ٹھہر جا، عباس دے ناں دی۔ ساجد قریشی صاحب، کیا کہیں؟ چپ رہن the record بنایا اوہنے۔ اوہنے براعظم برصغیر وی کہیا سی۔ آہو، لے دس۔ میں اوہنوں کہن ڈیا فیصل آباد چ ہیگا وا اوہ جانور، تے تسیں کہیا ہاں جی ہیگا وا۔ ہاں جی۔ تے اگلا سوال کر رہیا، برصغیر چ پایا جاندا؟ اوہنے سب توں پہلا جیہڑا سوال کیتا اوہ بڑا غلط سیگا۔ اوہنے کہیا، 20 سوال، کہندا، اوہ فن دنیا چ ہیگا وا؟ لے، پہلا سوال ایہہ سی، کہندا، اوہ فن دنیا چ ہے وا؟ آ وی کڈا تیرے توں اگے لگا ہویا سی تے تیرے توں پہلے ٹکٹ اوہدی سی۔ پنج ست۔ ویسے یار بڑی گل آ استاد جی، اک واری، اوہو، شاباش۔ نہیں استاد جی، نہ علم کتنا استاد جی۔ بڑی گل۔ اوہ نہیں، نہیں، بڑا حرام دا اے۔ نہیں یار۔ یار، ساڈے پاکستان دی تعریف وی تے ایداں دی اے نا۔ تعریف اے استاد جی۔ ساڈی تعریف آ، اوہ بڑا حرامی اوہ وی۔ استاد جی، تسیں وی کمال مہارت نال لبھیا وا، بڑی گل۔ تسیں 20 سوالاں نوں کس استادی نال 60 کر لیا؟ نہیں، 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 نہیں۔ اوہو ہو۔ میں اصل چ نا، میری توجہ ایہہ نہیں سی کہ بئی میں کم تے غور کر لواں۔ میری توجہ ایہہ سی کہ میں ایہدی بوٹی لا لواں۔ جے میں اودھر دھیان کردا، میں ہو سکدا 10 چ لبھ لیندا۔ صحیح گل۔ تسیں نیگیٹو پاسے توں۔ ہاں، میں نٹور لال ٹائپ ہو گیا۔ میں نٹور لال بن گیا بئی دماغ چلدا لیکن پٹھے کمیں چلا رہیا۔ ٹھگ بنن دی کوشش۔ ہاں۔ اچھا، ہن ایہہ کی کر رہیا؟ ہن توں مینوں پچھنا کہ اوہ، کوئی وی سوال پچھ کے بئی اوہ حلال آ کہ حرام آ۔ اچھا، نہیں، پچھنا نہیں، ایہہ تے سوال ہو گیا نا۔ ویسے ہی کہنا، میرے ول دیکھ کے نا، میرے حساب نال اوہ حلال آ۔ انج کہنا، تے سوال نہیں کرنا۔ تے ہن کالو مینوں کداں کیو دے رہیا، دیکھنا ذرا، چلو۔ میرے حساب نال اوہ حلال آ۔ تینوں پتہ لگ گیا نا؟ لگ گیا پتہ مینوں جی۔ میں انج بہتا گیم پائی۔ اسیں کالو نوں کہو کہ وی اکھاں تلے۔ 20 توں 60 تکر دا سفر تسیں ایہدے ذریعے ہی کیتا۔ ہاں جی۔ او تیرے طرح، توں تے اگے دس ہی دتا۔ کالو جی، میں غصے، توں تاں چولاں مارن ڈیا سیگا۔ دس یار۔ کڈا پنڈا وا، کڈا توں بھائیاں تے تیرے کول پورا پک نہیں ہے۔ دس یار۔ یار استاد جی، ہن پچھن دے میرے کول۔ ایہو جیہے شخص نا جنگاں ہروا دیندے مٹھے، اینے خطرناک۔ ایویں ٹو پے کر دینی آ یار۔ لیکن میں صدقے جاواں یار، میرے یار توں، کیا کہنا یار۔ یار بات۔ نہیں، میں بھلا کاہتوں دوست دے تے سی استاد جی نوں سوال۔ میں کہیا آسان ہی آ، استاد جی نے جت جانی آ۔ اوکھی ہوندی نا، فیر میں پھڑ ہی رکھنی۔ صحیح، تے وی نمبر بناؤن لئی نا، ایہو جیہے وڈے میجر ٹائپ ایویں نمبر بناؤن لئی اکدم جنگ دی اوس کنڈیشن چ آ کے، کیا ہو رہا ہے؟ اوہنے کہیا، سر، انہوں نے ہماری ساری چھاؤنیاں بھی تباہ کر دیں۔ اوہنے کہیا، جی اچھا، اور؟ اوہنے کہیا، اور سر، ہمارے 10 لاکھ فوجی بھی انہوں نے مار دیے، 34 فوجی رہ گئے بس۔ اوہنے کہیا، اچھا، اچھا، ٹھیک ہے، اور کیا صورتحال ہے؟ اوہنے کہیا، ساڈے کول گولے وی مک گئے نیں بالکل، تے اوہناں دے کول ہالے بہت ڈھیر پیا۔ ایداں دی ہر گل سن کے کہن گے، چلو میں آ گیا، میں دیکھتا ہوں اب کیا ہو سکتا ہے۔ او پھٹے منہ، ہن کی ہو سکدا اے؟ اسیں پھڑے گئے ہن۔ لے، ہن کی ہو سکدا اے؟ فیر وی ایویں اپنے نمبر، چلو میں دیکھتا ہوں، کچھ کرتے ہیں۔ گولے تیرے کول ہے نہیں، فوجی تیرے مر گئے، چھاؤنیاں تیریاں تباہ ہو گئیاں، اگلے ملک دے اندر واڑے تے فیر کہندا، دیکھتے ہیں کیا ہو سکتا ہے۔ لے۔ قبضہ اوہناں دا رہ گیا بس۔ ہاں۔ باقی سب کچھ ہو گیا۔ میں تینوں ایہہ کہی جا رہیا واں، سارا قبضہ ہو گیا، باقی نو ٹینشن۔ نہیں، نہیں، ایہہ چ فوجی ایداں دی ساری گل سن کے نا کہن گے، اچھا، ایسا کرو، میری گاڑی نکال دو بھائی، میں جاواں۔ یار، میں چپ رہ کے جت گیا، دسو۔ جانور تیرے توں پچھے گنے، عباس میں واں، عباس میں واں، گلہری۔ اصل چ اوہنوں پتہ چل گیا کہ کم بھارا ہو گیا، اوہنے دو سوالاں دی قربانی وی تے دتی۔ ہاں جی۔ بھا جی، مینوں پتہ سی، میں اوہ تیجے سوال تے کمبن ڈیا سیگا۔ جیویں گلہری۔ چلو، کوئی گل نہیں، لو یار ناظرین، کوئی گل نہیں، خیر آ، کچھ نہیں ہوندا، وادھے گھاٹے ہو جاندے نیں، بس ٹینشن نہیں لینی۔ استاد جی، میں جتیا واں، مینوں نہیں اج۔ اسیں جتے آں، میں نہیں، اسیں۔ ہاں جی، ہاں جی۔ استاد جی، اگلا شو عباس دا نا نسخے والا کرنا، مینوں کہہ۔ اگلے شو چ فیر ذرا ایہنوں پش اپ کر کے لیا، ٹھیک اے؟